وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: ورفعنا لك ذكرك. وقال الله تعالى في مقام آخر: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھ لو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله عليك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. نام شاہ جہاں مٹ جائیں گے، لیکن یہاں نام شاہ جہاں مٹ جائیں گے، لیکن یہاں حشر تک نہ وہ نشان پنجتن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. سب فنا ہو جائیں گے کافی، ولیکن حشر تک سب فنا ہو جائیں گے کافی، ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا، آقائے نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات کروڑ مرتبہ درود و سلام سے نذرانے پیش کرن بعد آج دی یہ بابرکت محفل شریک تمام علماء، مشائخ، صوفیاء، سادات، حفاظ، قراء اور مختلف شعبہ زندگی نال تعلق رکھنے والے میرے آقا دے نوکر، ریاض الجنت میلاد کمیٹی اور مغل برادران جنہاں دی کاوش نال آج دی محفل منعقد ہے.
آج دی اس بابرکت محفل تشریف فرما حضرت علامہ مولانا محمد اشتیاق احمد صاحب دعوت برکات ملالیہ، حضرت علامہ مولانا حافظ محمد شفیق چشتی صاحب دعوت برکات ملالیہ، حضرت علامہ مولانا عاطف چشتی صاحب دعوت برکات ملالیہ، اور دیگر میرے آقا دے سارے نوکر نے کسی کا نام اناؤنس نہ کر سکا، پریشان نہیں ہونا، میں انجان آدمی ہاں، کسی کا نام رہ جائے تو بالکل دل سے ملال نہیں لیا، جنہ دی محفل تساں سجائی ہے وہ اساں سارے دے نام بھی جان دے، ساری محبت دی اوقات بھی جان دے۔ کوئی یہ سوچ رہا ہوگا جی میں بڑا کم کیتا ہے تو میرا نام نہیں آیا، تو جنہ واسطے تساں کم کیتا ہے وہ دیکھ رہے ہیں، فاروق الحسن نہیں دیکھ رہا تو میری نظر دا قصور ہے، میری معلومات دا قصور ہے، وہ کریم آقا تے دیکھ رہے ہیں جنہ دی محبت تو سردی دے اس عالم دے اندر بھی رات دے 11:15 بجے اتنی شدت دے نال محبت اور عشق رسول وچ محو ہو کے جویں تسی نعرے لا رہے ہو حضور دے، وہ تانوں دیکھ رہے ہیں۔ احباب عزیز وقار، میں کچھ تے ٹیلی فوناں تو بھی اندازہ لایا ہے، اس تواڈے ماحول تو بھی کہ ایک دم نہ تسی تحریکی تقریر برداشت کر سکتے ہو تو نہ تانوں سمجھ آ سکتی، لہذا میں پہلے تانوں یہ سمجھانا چاہنا، کیونکہ ایک بالجبر ہے ہی نہیں کہ میں کسی کے سر دے بس مسلط ہو جاؤ جا کے کہ انج کر دو انج کر دو، کیونکہ جس وقت تک کسی بندے نو سمجھ ہی نہیں آنی انہیں تواڈے نال چلنا چاہیے۔ اس واسطے پہلے تو میں سوچ رہا کہ تانوں کچھ گلاں سمجھائیاں جان تاکہ تانوں یہ احساس ہوئے کہ مولوی ایویں نہیں روندے پھر رہے، آخر کوئی وجہ ہے، سرکار دا دین سانوں کی پیغام دے رہا ہے، حضور دے دین دا مقصد کیا ہے، بحیثیت مسلمان دے ساڈیاں ڈیوٹیاں کیا نے، پہلے اس حوالے نال گفتگو کراں گا، تحریک دی گل اینڈ وچ کراں بالکل اس واسطے کہ میری تقریر تو بعد کوئی بندہ یہ گل کرنا نہ جائے کہ جناب اس بارے میں بتایا نہیں، اس بارے میں بتایا نہیں، اس کا کیا مطلب ہے۔ میں کہ جی پہلے تمہیں سارے مطلب سمجھا رہا تاکہ تمہیں بعد اس پریشانی نہ ہو۔ نہ ساڈا کوئی زمین کا جھگڑا ہے نون والے نال، نہ بلے والے نال، نہ تیر والے نہ پتنگ والے، نہ ساڈا پلاٹاں دا رولا ہے، نہ ساڈا دکاناں دا رولا ہے۔ گل ہے کسی نال یاری ہے تاں بھی حضور دی وجہ تو، تے کسی نال دشمنی ہے تاں بھی حضور دی وجہ تو، اینی جی گل اے سمجھانی سی، اور امید کرنا میں کہ اس سارے تساں دل جمی نال میری گل سنو گے، نتیجہ تساں اینڈ وچ کڈنا ہے۔ میں تہاڈا مہمان ہاں، سرکار دا فرمان ہے کہ جڑا بندہ اللہ تے اور یوم آخرت تے ایمان رکھدا ہے اونوں چاہیے کہ وہ اپنے مہمان دی عزت کرے۔ میں تواڈے تو چندہ منگن نہیں آیا، میں تواڈے تو جناب جھولی پھیلا کے اپنے مدرسے دا سیمنٹ سریا منگن نہیں آیا، میں تانوں سنان آیا حضور دا دین۔ تسی اے گھڑی تک لو جی، 10:48 ہوئے نے میری اس موبائل والی گھڑی دے مطابق، 58 8 18 ادھا گھنٹہ میں تواڈے تو منگاں گا۔ اگر میں تانوں گل سمجھان وچ کامیاب ہو گیا کہ بھئی میری گل تواڈے پلے پے رہی ہے تے سبحان اللہ، نہیں تے 20 منٹاں دے آپاں سلام پڑھ دیں، ایدے وچ کیڑی پریشانی والی گل ہے۔ میں بڑی بڑی تھاں تے فیساں لئیاں بھی ہیں، لکھ روپیہ بھی، 70 ہزار بھی، 80 ہزار بھی، لیکن میں قسم چک کے کہہ سکتا میں تواڈے جلسے دی فیس دی کوئی ڈیمانڈ نہیں کیتی، ٹھیک ہے۔ میں بالکل جنہ میرے تو ٹائم لیا وہ بھی نہیں کہہ سکتا کہ میں انہوں نے آخیا ہوئے کہ میں اتنے پیسے لواں گا تو پھر آؤں گا۔ بالکل میں اس جلسے سے اس واسطے میں آیا تھا کہ یار میں شہیداں دے چیلہ میں جا رہا کہ چلو اس بہانے کتے سرکار دے دین دی گل ہو جائے تو سبحان اللہ۔ اس واسطے ایک کوئی گل نہیں، تو اپنے طرف پہلے دین کی خدمت بندہ کرتے ہی رہتا ہے، اپنی تہاڈی محبت ہے، اپنا تہاڈا ذوق ہے، الگ بات ہے،
میں جڑے مقصد واسطے آیا ہوں یہ ہے کہ تمہیں سمجھ آ جائے کہ لبیک والے ایویں رولا نہیں پا رہے، گل وچ ہو رہے، کوئی درد ہے، کوئی پریشانی ہے جن کی وجہ تو بیچارے پرچے بھی جھیلتے ہیں، گولیاں بھی کھاندے ہیں، مارا بھی کھاندے ہیں، تو پھر آ کے پھر بھی لبیک دے نعرے لاندے ہیں، کوئی نہ کوئی وجہ تے ہے۔ تسی ایویں جو سانو جناب تنقید کا نشانہ بنائی جاؤ، مولویوں کو یہ ہو گیا، مولویوں نے یہ کر دیا، مولویوں نے وہ کر دیا، اسی کچھ بھی نہیں کرن لگے۔ اسی بھائی جان تواڈے تک حضور دا دین پہنچانا ہے، اتنا تے ساڈا حق ہے کہ ساڈی سن لو، اتنا حق ہے کہ نہیں ہے؟ اسی تواڈی پورا سال سنتے ہیں جی، ہن ساڈے کم از کم 1 گھنٹہ تقریر تے کم از کم تے برداشت کرو نا۔ میری تقریر ہو رہی سی ملتان، یوسف رضا گیلانی صاحب کا بیٹا وہ علی گیلانی، وہ آ کے بیٹھا تقریر 5 منٹ کوئی غالباً بیٹھا تھا، وہ اللہ والوں کوئی سیاسی تذکرہ ہو رہا سی، وہ اٹھ پیا، میں شیر پڑھ رہا سا تو وہ اٹھ پیا، دروازے تے پہنچا، ہوں شیر بھی مکانا سی، جو شیر مکیا تو میں کہ شاہ جی تو سب 5 سال اسمبلی جا کے جھوٹ بول دے ہو، اسی تہاڈا 5 سال جھوٹ برداشت کرتے ہیں، تسی ساڈا 5 منٹ دا سچ بھی برداشت نہیں کر سکتے۔ اس واسطے امید کرنا کہ تساں ساڈی سنو گے بھی اور گل پلے پوے تو سبحان اللہ آکھو۔ میں بالکل زبردستی نہیں کراں گا تواڈے تے، لیکن امید کراں گا اللہ دے گھر وچ بیٹھے ہو، جی دی محبت سینے وچ لے کے آئے ہو، اللہ اور دے حبیب کی وہ محبت تواڈے تو حق بلوائے گی اور حق سمجھائے گی۔ میری کی اوقات ہے، فاروق الحسن اس ٹوٹی ہوئی شکستہ اور گندی دیوار کی طرح ہے جہدے اوتے کوئی اچھی گل لکھ دیو، اے لفظاں دا کمال ہے، اس دین دے الفاظ دی برکت ہے۔ میری کوئی حیثیت نہیں، میں اس جگہ تے اپنی ذات دی وجہ تو نہیں بیٹھا، رسول اللہ دی بات دی وجہ تو بیٹھا ہوں۔ ایک نعرہ سناؤ، میں پانی پی لواں۔ لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک پڑھیے جی قرآن، لبیک یا رسول اللہ۔ پڑھیے قرآن۔ میرے ویسے خطیب نو ایک آزمائش پان والی گل ہوندی ہے کہ نکے نکے بال ہوندے اگے بٹھا دیو، سیانے بندے پیچھے ہٹ کے بیٹھ جائیں، لیکن کوئی بات نہیں، میں نو تواڈی تقسیم بھی بارے ہے۔ اے بچے اے بھی میرے بچے نے، میرے پتراں جیسے نے، میں انہاں نو بھی ردی نہیں سمجھدا، اے میرے ملک دا بھی مستقبل نے، میرے دین اور میرے مذہب دا بھی مستقبل نے۔ میں انہاں تو ہی گل شروع کراں گا تاکہ گل سمجھن دے وچ جناب آسانی ہو جائے کہ دین ساڈے واسطے مشعل راہ ہے، رسول اللہ ساڈے واسطے کرم دا مرکز و محور نے۔ انہاں نے سانو بچیاں نال محبت، وڈیاں دی عزت، محلے داراں نال رہن سہن، حتیٰ کہ زندگی دے ہر شعبے دے بارے چ رہنمائی کیتی۔ اساں ہن اس رہنمائی تو ہٹے ہاں، قصور ساڈا ہے، نہ حضور دا قصور ہے نہ حضور دے دین دا قصور۔ ایکو کم کر دے بیٹا، پڑھیے جی قرآن۔ سبحان اللہ۔ اور میں بھی کوئی 2-4 نال ذکر والے لے آندا، ڈھولکی والے لے آندا، تسی اچھی سبحان اللہ کہنی سی، کوئی نہیں، رضا مولا۔ اچھا پڑھیے جی قرآن۔ خالق کائنات نے فرمایا ورفعنا لک ذکرک، اے محبوب اساں تیری خاطر تیرے ذکر نو بلند فرما چھوڑے آ جناب اعلی، جیدے ذکر نو رب بلند فرما دے، کائنات دا خالق بلند فرما دے، کیندی جرت تے کہ اون دے ذکر نو نیواں کر دے۔ یورپ دے بدماشاں نے کی سمجھیا کہ حضور دے خاکے بنا کے او ساڈے سینیاں وچ عشق نبی کڈ لین گے۔ انہاں بدماشاں نے کی سمجھیا کہ آقا دیاں فلماں بناؤ کے مسلماناں نو اپنے نبی تو متنفر کر دے ونگے۔ پھر انہاں دے چمچیاں نے پاکستان وچ کی سمجھیا کہ مسیتاں دے 3 سپیکر اتار کے اسلام دی محبت انہاں دے کلیجیاں وچوں کڈ لواں گے۔ انہاں کی سمجھیا جناب اعلی جو اساں آکھاں گے وہی کرن گے، لیکن انہاں نو پتہ کوئی نہیں ہے۔ اس قوم دے بچے نے جدوں بھی اکھ کھولی اس دھرتی تے آ کے، سب تو پہلے اس بچے دے کن دے اندر اذان بھی پڑھی گئی ہے، تکبیر بھی پڑھی گئی ہے۔ او بلے آلا ہوئے، تیر آلا ہوئے، پتنگ آلا ہوئے جناب آلا، یا کاغذی
شیراں والا ہوئے کوئی بھی ہوئے اودے کنا وچ اذان بھی پڑھی تکبیر بھی پڑھی گئی ہے او دا مطلب کیا ہے میرے بچے بلے تیر تے نون نال اختلاف ہو سکدا ہے پر سونے محمد دے قانون نال اختلاف نہیں ہو سکتا ایتھے جتنیاں بھی جماعتاں والے بیٹھے نے جتنے مرضی سیاسی بیٹھے نے کوئی ایک بھی ایسا نہیں ہے کہ جناب اعلیٰ جی دے کان وچ اذان نہ ہوئی ہوئے کوئی ایک بھی ایسا نہیں جی دے کان وچ تکبیر نہ پڑھی گئی ہوئے اس واسطے کہنا چاہنا پیارے ہو اج وقت آ گیا ہے کہ انہاں اذاناں تے تکبیراں دیاں شرماں رکھیاں جاون اج وقت آ جائے انہاں اذاناں تے تکبیراں دا مطلب سمجھیا جائے کہ اج جناب اعلیٰ تیرے سکیم نمبر تیم دیان بیال کیا قائد اعظم کالونی جناب قائد اعظم کالونی دے اندر جناب اعلیٰ جتنے بھی نوجوان بزرگ بچے بیٹھے نے اج دا سارے انو ایک پیغام دیون واسطے اسی جناب اتھے کٹھے ہوئے ہیں تاکہ پتہ چلے آئے میری ملت دے نوجوانوں کہ بحیثیت مسلمان دے اج کر کے گریبان دے اندر جھانکنا ذمہ داری تے ہے سی دعوت فاروق الحسن نے بھی کیتا کہ میں مسلمان دعوت تساں بھی کیتا کہ میں مسلمان دعوت جناب اعلیٰ شرابہ دے لائسنس جاری کرنا لیا بھی کیتا کہ میں مسلمان ہیپی نیو ایئر دے ہوتے قوم دیا بیٹیاں دیا اس پر لٹنا لیا بھی آکھیا سی مسلمان شرابات جناب اعلیٰ او محفلہ سجا کے تے جناب گانے چلا کے بےہودگی دے ماحول بنا لیا بھی آکھیا سا مسلمان نلے مسلمان کلے نہیں ہم بھی عاشق رسول ہیں اتنے تے زید حامد تے نواز شریف جیسا بندہ بھی آکھے ہم عاشق رسول ہیں زرداری بھی آکھے عاشق رسول عمران خان بھی آکھے عاشق رسول شیخ رشید بھی آکھے عاشق رسول اصلا سارے عاشق رسول فیصلہ کیویں ہوئے گا عاشق رسول کون ہے تے سکے دعوے کرن والا کون جدو یہ دیکھاں گے تے پھر سانو رہنمائی واسطے اللہ دے قرآن وال توجہ کرنا پوے اچھی بول ذرا پھر اللہ دے قرآن وال توجہ کرنی پڑی ہے پوچھنا پڑنا ہے اللہ دے قرآن بول ذرا ساڈے واسطے کیڑا رستہ سیدھا ہے تے کیڑا رستہ سانو گمراہ کرن والا ہے دس تے سید کیڑے رستے چلیے تے کامیاب ہوواں گے سونے رب نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تواڈے واسطے بہترین نمونہ میرے حبیب دی زندگی ہے تواڈے واسطے بہترین نمونہ میرے حبیب دی زندگی ہے ہن میں کہنا چاہنا سا ایویں نہیں گلاں کردے کہ آیا آیا دین آیا ایویں نہیں نعرے لاندے تاجدار ختم نبوت تانوں سمجھاون واسطے آئے جس نبی دے دین دی اسی گل کرنے ہاں جدوں اوندا دین آندا ہے پھر جناب اعلیٰ سفارشی کلچر مک جاندے نے پھر امیر غریب دے فرق مک جاندے نے پھر گل سنن واسطے سوٹ بوٹ بعد دیکھے جاندے نے پہلے حق اور باطل دیاں تمیزاں ہوندیاں نے مسلمانوں کپڑے تے جناب گڈیاں دیکھ کے بندے دی حیثیت نہیں بندی بلکہ قرآن اشارے کر رہا ہے ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ دے نزدیک تواڈے وچوں عزت والا ہوئی ہو سی جڑا سب تو زیادہ اللہ تو ڈرن والا ہوئے اچھی بولو اللہ دی نزدیک عزت والا ہوئی جڑا اللہ تو زیادہ ڈرن والا لیکن دکھ والی گل تے ہے نا مسلمان دکھ والی گل تے ہے نا مسلمان اسا دعوے کیتے اسا عزت دار میں بھی آکھاں میں عزت دار تساں آکھو میں عزت دار ہر کوئی عزت دار تے بڑیا پھردا ہے لیکن اللہ تو کتنا ڈرے عزتاں دا معیار تے اللہ تو ڈرن والا کم سی ساڈے وچوں کتنے ایسے بد نصیب بیٹھے نے رمضان گزر گیا کدوں دا قرآن کھول کے دیکھنا بھی گوارا نہیں کیتا اے موبائل دی جناب اعلیٰ گندی لعنت جس توڑے میں نو دس وفائے کے بے وفائی سونا رب فرمایا تیرے واسطے پھلاں دا جوس حلال ہے تیرے واسطے پانی حلال ہے شربت حلال ہے تے شراب حرام ہے حرام جناب کمائی نال چیزاں خریدیاں گئیاں حرام نے پھر بھی بندہ حرام وچ منہ مارے حلال نو چھوڑ کے دس وفا ہے کہ بے وفائی
اولی اولی نہ بول، اچا بول، مینوں پتہ لگے کیا جناب، پتہ لگیا ہے حضور دے نوکرانو جناب آلا کہ میں گل جڑی کر رہا ہوں انہاں دے دل وچ بھی اتر رہی ہے کہ نہیں؟ دس وفا ہے کہ بے وفائی ہے؟ مصطفیٰ کریم نے غلام اللہ فرماتا ہے اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم، اطاعت کرو اللہ دی، اللہ دے رسول دی، و اولی الامر منکم، اور ان حاکمان وقت کی جو تم میں سے ہو، یعنی مسلمان ہو. یعنی کوئی کافر مسلمان دا حاکم بن سکدا؟ اچھی بولو، کافر مومن دا حاکم بن سکدا؟ ساڈا تھانے دار بھی کافر بن سکدا؟ کوئی ہندو سکھ عیسائی قادیانی ساڈا جناب اعلی لیڈر بن سکدا؟ ایم پی اے ایم این اے چیئرمین بن سکدا؟ جس ویلے قرآن نے پابندی لائی ہے کہ مسلمان تے افسر بھی مسلمان ہو سی، تے پھر مسلمانہ دے ہوتے جناب اعلی کدی پیمرا دی صورت دے اندر تے کدی کسے صورت دے اندر قادیانی بڑے بڑے ہوتے ہیں تے بٹھا دیتا جائے. دس مسلمان آئے وفائے کے بے وفائی ہے؟ کچھ بولو، مسلمان نو وفا زیب دے دیئے کہ بے وفائی؟ وفائی زیب دے دیئے. یہی گل تو اصل سمجھانا چاہتے ہیں جڑی کہتے ہیں مولوی پاگل ہو گیا. اسی آنے ہیں کہ مومن وفادار اچھا لگتا ہے، بے وفا اچھا نہیں. مومن دلیر اچھا لگتا ہے، بزدل اچھا نہیں لگتا. لیکن ساری قوم دی عجیب دلیری ہے، انہاں اللہ نبی اگے دلیری دکھانی ہوندی ہے تے کافر دے اگے بلی بن جاندے. اے سب تو بڑی مصیبت. سود اللہ رسول نال کھلی جنگ ہے تے سود کھاندے کسے نو کوئی ڈر؟ ساڈے وچوں جتنے بھی ہیں اتھوں لے کے آخر کسے ایک نو بھی ماں دی کوئی گال دے نا وہ 10 گالاں دے گا. اندے کول طاقت ہوئے اگر تے وہ گالی دا جواب گولی نال دے گا کہ ماں دی گالی بھی برداشت. حالانکہ بندہ وہ کم کردہ نہیں، صرف گالی بندے دیتی وہ بھی نہیں برداشت ہوئی. میں نو دسو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سود 70 مصیبتاں نے، جہدے وچ سب تو چھوٹی مصیبت ہے سمجھو کہ جویں بندہ اپنی ہی ماں نال منہ کالا کرے کہ زنا وچ آلودہ ہوئے. میں نو دس مسلمان کبھی اے غور کیتا ہے کہ اتنا بڑا گناہ کر کے بھی بندہ آکھے کہ نہیں جناب وہ میں نے فکس ڈپازٹ کروایا ہوا ہے، بس اس سے اچھی خاصی ایک انکم آ جاتی ہے. اور ٹی وی ہوتے باقاعدہ بینک جناب ایڈ دین اور قوم انہوں دیکھ کے تے جناب خوشی نال پھر معلومات کرے کہ جناب کیڑا ایسا اکاؤنٹ ہے کہ جن وچ منافع زیادہ ملتا ہے. تسی مینوں دسو یہ وفا ہے کہ بے وفا؟ ساڈے تے تپ جاندے ہو. قرآن نے کیا وحل اللہ البیع وحرم الربا، اللہ کریم نے تجارت کو حلال کیا اور سود کو حرام کیا. تساں دسو مسلمانوں کہ ان دے باوجود پاکستان دا موجودہ صدر جنہوں نون لیگیاں نے اپنا بنایا صدر، انہیں آکھیا مولویوں کو چاہیے کہ کوئی سود کی گنجائش پیدا کرے کہ اس کے بغیر گزارا نہیں. اے گل آکھیے کہ نہیں آکھیے؟ آکھیے. یہ تے نون والے بھی مندے نے کہ آکھیے. میں تواڈے تو سوال کرنا یار، جنہوں رب حرام کرے کسے ملہ دی جرت ہے انہوں حلال کر سکتے؟ کسی مولوی دی طاقت ہے کہ دنیا دے پیر دی طاقت ہے، کوئی صوفی دی طاقت ہے جڑا انہوں حلال کر سکے؟ یہ تو پھر وہی گل ہوئی کہ کل نو کوئی بندہ اٹھ کے آ جائے تے آکھے میں نو رشتہ نہیں لب رہا تے کوئی مولوی جناب اعلیٰ گنجائش پیدا کرے تاکہ میں اپنی بہن نال شادی کر لوں، کوئی اجازت دے سکتا؟ کوئی آکھے میں بیٹی نال شادی کر سکتا، ابا مر گیا تے ماں جناب اعلیٰ جی جوان ہے میں ماں نال شادی کر لوں، کوئی اجازت دے سکتا ہے؟ اس واسطے جھلے ہو سمجھو اس چیز نو کہ جنوں رب حرام کر دے خدا دی قسم ہووے مسلمان کدی اوندے حلال ہون دا تصور کر سکدا ہووے؟ دل وچ رتی غیرت دی بندہ اوندے نیڑے نہیں جا سکدا. رب دے آکھے تے ماں دی غیرت ہے، نبی کریم دے آکھے تے بہن دی غیرت ہے، نبی پاک دے دین دی وجہ تو بیٹیاں دی غیرت ہے. تے جس دین نے غیرت کا سبق دیتا ہے پھر اس دین دی غیرت والا بندہ سود دا کاروبار کرے یا سود کم کرانا لی یا انہوں پروان چڑھانا لی حکومت دے نال چلے، اے وفا ہے کہ بے وفائی؟ بس اے گل تو سمجھانی سی کہ تسی اللہ رسول دی گل نو اتنی اہمیت تے دیو نا کہ جتنا دعویٰ کر رہے ہو. اے تے گل نہ ہوئی کہ رب دی اتنی بھی نہ منی جتنی ڈاکٹر دی منی. ڈاکٹر آکھ دے لون نہیں کھانا نہیں تے بی پی ہائی ہو جاسی تے بندے لون دے نیڑے بھی نہیں جاندے کہ جناب مر جا گیا.
اللہ دے آکھے تے حلال لوڑ چھڑ دیندے ہو، ڈاکٹر دے آکھے تے حلال لوڑ چھڑ دیندے ہو، تے اللہ نبی دے آکھے تے حرام شراب بھی نہیں چھوڑ دے، اللہ نبی دے آکھے تے رشوت بھی نہیں چھوڑ دے، ڈاکٹر منع کر دے چینی نہیں کھانی، حکیم منع کرے گڑ نہیں کھانا، انہاں دے آکھے تے حلال گڑ چھڑ دیندے ہو، اللہ منع کر دے کہ رشوت نہیں کھانی تے پھر بھی کھائی جاوے بندہ، یہ وفا ہے کہ بے وفا ہے؟ اے گل ہے اسی آنے کہ مسلمان نو بے وفائی زیب نہیں دیندی، مسلمان اللہ دا وفادار ہی اچھا لگدا، سمجھ آئیے؟ بس اے گلاں تانوں سمجھانیاں سن، اے موٹیاں موٹیاں دو چار گلاں ہن تانوں انہاں دیاں چند ایک مثالاں سمجھا دیاں تاکہ پھر منٹ رہ گئے نے 20 انہاں 20 منٹاں دے اندر انشاءاللہ العزیز گل مکا دینی، بلکہ 20 نہیں 10 منٹ رہ گئے، اونچی بولو سبحان اللہ، ایک باری پھر بولو۔ مسلمانوں ذرا غور کر دے جاؤ، پیغام اتنا دینا سی کہ جس آقا دا اسا کلمہ پڑھیا، جس اللہ نو اسا ایک منیا، جس نبی نو اسا آخری نبی منیا، ایسا بحیثیت مسلمان دے اپنے رب دی کتری ونڈی ہے، اپنے نبی دی کتری ونڈی ہے، حالانکہ جناب اعلیٰ سانو پتہ نہیں سی ماں کی ہوندی ہے، باپ کی ہوندا ہے، بہنا کی ہوندیاں نے، بیٹیاں کی ہوندیاں نے، اسا تے تاریخاں وچ ہی پڑھیا ماواں وکدیاں ہوندیاں سن، پیو وکدا ہوندا سی، جدو پیو بوڑھا ہو جاندا اس ویلے بیٹا بازار دے وچ جا کے سودے جناب اعلیٰ کر دیندا، اے ساری رات کھم کے مینوں جناب بے چین کردا ہے، کوئی ہے جڑا اینو خرید لوے، تواڈے جناب اعلیٰ مال دی رکھوالی کرے گا، رات نو جاگے گا۔ مسلمانوں پیو تے انج وکدے ہوندے سن، اے میرے نبی نے آ کے فرمایا ہے پیو جنت دے دروازے وچوں درمیانہ دروازہ، ماواں تے وکدیاں ہوندیاں سن، ایتھے ساڈے نبی نے آ کے دسیا ہے کہ الجنت تحت اقدام الامہات، جنت ماواں دے قدماں دے تھلے جناب اعلیٰ، اے سانو نہیں سی پتہ، ایتھے بہناں تے بیٹیاں وکدیاں ہوندیاں سن، یا بہناں نو جناب اعلیٰ تے بیٹیاں نو مار دتا جانا سی، کوئی کہندا سی ساڈے گھر وچوں بیٹی ہوئے تے کسے دے گھر چلی جائے جناب ساڈے واسطے ذلت دا باعث، بیٹیاں دے اپنے ہتھاں نال قتل ہو جاندے سن، ایتھے ساڈے کریم نبی نے فرمایا ہے بیٹی زحمت نہیں آندی، بیٹی اللہ دی رحمت ہوندی، ایتھے جناب اعلیٰ لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ لو جناب اعلیٰ اے تے سانو پتہ ہی نہیں سی کہ بہنا بھی جناب اعلیٰ عزت ہوندی ہے، اے تے ساری گلاں رسول اللہ نے دسیاں، اے چھوٹے چھوٹے بچے آج تے انہاں نو ہن پتہ لگیا ہے کہ سکول والیاں نے لکھوایا مار نہیں پیار، لیکن میرے آقا نے تے 14 صدیاں پہلے فرما چھوڑیا سی لیسا منا من لم یوکر کبیرنا ومن لم یرحم صغیرنا، او میری امتی نہیں ساڈے وچوں نہیں جڑا ساڈے وڈیاں دی عزت نہ کرے تے نکیاں تے شفقت نہ کرے۔ پتہ چلیا کہ نکیاں تے شفقت دا درس بھی حضور نے دتا، بڑیاں دیاں عزتاں دا درس بھی حضور نے دتا، روندیاں تے قتل ہوندیاں جناب اعلیٰ عورتاں دیاں عزتاں دی حفاظت دا درس بھی جناب اعلیٰ حضور نے دتا۔ حتیٰ کہ سنن دارمی دی حدیث میں یاد آئی جب ایک صحابی رسول اللہ کو جناب اعلیٰ کردا ہے اے میرے آقا کیا ساڈے پچھلے گناہاں دی معافی ہو جائے گی؟ حضور اساں بتاں دی پوجا کر دے سا، اے پیارے آقا سب جمدیاں بیٹیاں مار دے دے سا۔ انہیں آ کے سنایا حضور میری ایک بیٹی بھی سی، انہوں ایک دن گھروں باہر لے کے گھر دے سامنے پانی دا کنواں سی اتھے لے گیا تے میں آکھیا او ایک پانی وچ کیے، جدو دیکھن لگی میں دھکا دے دیتا تاکہ مر جائے، زمانہ مینوں کسے بیٹی دا باپ نہ آکھے۔ انہیں آکھیا جدو میں بیٹی نو دھکا دیتا پانی میں ڈبدی میری بیٹی دی آخری
آخری آواز جڑی پانی وچوں آئی جدوں اودوں گوتا لگیا انہیں آکھیا یا ابتا ہو ہائے میرے ابا مینوں بچا لے. اتنا سنیا تے نبیاں دے سردار روئے, اتنا روئے کہ حضور دی داڑھی ہنجواں دے نال تر ہو گئی. صحابہ نے انہوں منع کیتا کہ تو کیڑی گل سنا دیتی, رسول اللہ نو رلا دیتا ہے. حضور فرما دے اینو کچھ نہ آکھو, انہیں جو کیتا ہے او دس چھوڑے آئے. پھر میرے آقا نے فرمایا ایک باری پھر سنا تیری بیٹی نے کی آکھیا. انہیں پھر کہانی سنائی جی میری ایک بیٹی سی چھوٹی, حضور میرے نال بڑی محبت کردی سی, میرے بلاون تے بھج کے آ جاتی سی. اے آقا میں جاتا سا میرے گھر دا دروازہ کھول دی سی, پر لوگاں دیاں گلاں سن کے مینوں ندامت ہوئی, حتیٰ کہ میں لے جا کے انہوں پانی دے کنویں تے دھکا دیتا. جس ویلے او ڈبن لگی تے انہیں مینوں آواز دیتی یا ابتا ہو ہائے ابا مینوں بچا لے. میاں محمد بخش دا قلم اٹھیا ہے کہ دھیاں لئی پردیس و بابل تے پتراں لئی جاگیراں, چپ رہنا تے کچھ نہ کہنا, اے دھیاں دیاں تقدیراں. میرے کریم آقا پھر روئے, حتیٰ کہ حضور دی جناب اعلیٰ داڑھی مبارک تر ہو گئی. میرے رحمت للعالمین دے غلاموں, میرے رحمت للعالمین نبی نے پھر فرمایا اے میرے صحابہ جنہوں اللہ نے دو بیٹیاں دیتیاں یا دو بھیڑاں دی کفالتوں دے ذمے ہوئی, انہیں اللہ دی رضا سمجھ کے انہاں دی خدمت کی تھی. جدو جناب اعلیٰ اچھی تربیت کی تھی, جس وقت تو بالغ ہو گئی انہاں دا نکاح کر چھوڑیا, روانہ کر چھوڑیا, شادی کر چھوڑی. حضور نے فرمایا وہ جنت اکیلا کلا نہیں جائے گا, جویں دو اگلاں جڑیاں ہوئیاں نے میرے موڈے نال موڈا جوڑ کے جنت وچ داخل ہو جائے. اس واسطے اج بھی اگر میں اپنی بیٹی نال جناب اعلیٰ محبت کرنا, میں اودے سر تے ہاتھ رکھنا, میں اپنی بیٹی دی خوشی واسطے راتاں نو جاگنا, اپنی بیٹی واسطے جناب اعلیٰ ہر چیز کرن واسطے تیار ہاں. تساں اپنے بیٹیاں واسطے محنت کر رہے ہو دن رات کہ جناب بیٹیاں دا مستقبل اچھا ہوئے, بیٹیاں دی تعلیم اچھی ہوئے, بیٹیاں دی واسطے خوشیاں دا سامان ہوئے. تے من لو میرا تہاڈا ذاتی کمال نہیں ہے, محمد عربی دی تربیت دا کمال. حضور دی آمد دیاں برکتاں نے یہی کمتاں نوں سمجھاون اسی آئے ہاں کہ جناب اعلیٰ جنہیں انسانیت دے وقار دسے نے, بیٹیاں روندیاں جنہیں چپ کرائیاں, جنہیں روندی عورت نو جناب اعلیٰ سہارا دیتا. بیوی دی عزت نہیں سی, بیوی دی ٹکے دی ویلیو نہیں سی. انہیں قرآن دی صورت وچ ایسا پیغام اللہ کولوں لے آندا کہ ہن لباس لکم وانتم لباس لہن, کہ عورتاں تہاڈا لباس, تساں عورتاں دا لباس, یعنی بیوی مرد دا لباس, مرد عورت دا لباس. ایمانداری نال دس اندر پھنسیاں نکلیاں ہون, بدن دے اوتے پھوڑے ہون, کالے داغ ہون, اتوں پرانا بھی کپڑا پا لیا جائے تے داغ لک جاندے نے. قرآن نے لباس آکھیا ہے عورت نو مرد واسطے, مرد نو عورت واسطے. مطلب کی ہے کہ عورت وچ عیب بھی ہوئے تے اچھا شوہر ہوندا ہے جڑا اوندا لباس بن جائے, جڑا آکھے کہ اللہ دا شکر ہے جی میری بیوی اللہ والوں میرے واسطے بہت اچھا تحفہ مینوں ملی. مرد دے جناب اعلیٰ اگر کوئی خامی بھی ہوئے تے عورت اچھی ہوئی ہے, جڑی عورت اپنے مرد واسطے لباس بن جائے تے او دے عیب لکا دے. اے نہ آکھے کہ مینوں نویں سوٹ عید تے نہیں لے دتے, اے نہ آکھے کہ مینوں شادیاں تے نویں شاپنگ نہیں کرائی. اس واسطے بڑا گندا ہے. اے بھی دیکھے کہ دی اوقات کتنی ہے, دی حیثیت کتنی ہے, اے دا جناب اعلیٰ معاملہ کے ساتھ تک وہ ساری چیزاں نو دیکھے. یہی محمد عربی دا دین, یہی سمجھا بنایا سانو تے نہیں سی پتہ ہی نہ چیزاں دا درس رسول اللہ دے دین نے دتا ہے.
ماواں دی قدر نہیں سی. اے میرے آقا نے دسیا جدو حلیمہ آئی میرے آقا نے جناب مزمل دی چادر بچھائی ہے رسول اللہ نے جناب دے تے بٹھا دیتا ہے حتیٰ کہ جناب حلیمہ فرما دیا نے میرے بیٹے تیری ماں دے علاقے وچ قحط آ گیا ہے بھوک آ گئی ہے ٹھاکا آ گیا ہے. میرے آقا نے 40 بکریاں بھی دتیاں اونٹ بھی دیتے تحفے بھی دیتے کلمہ پڑھایا. جدو بی بی جاون لگیاں حضور دور تک الوداع کر کے آئے. جدو واپس مڑے حضور دی آنکھاں چو جناب اعلی آنسو بہ رہے. کسے پوچھیا حضور کون ہے یہ وجہ تو تسا رو رہے ہو؟ میرے آقا فرمایا ہاذا امی بعد امی یہ میری ماں تو بعد دوجی میری ماں ہے. مسلمانوں اج بندہ جناب اعلی اپنے یاراں واسطے تحفے مہنگے لے کے آوے بیوی واسطے چیزاں مہنگی ہون تے ماں دی دوائی واسطے بھی جیب چوں پیسے کڈدیاں موت پہ جائے اپنے باپ واسطے تحفہ خریدیاں بھی موت پہ جائے. یہ تے کوئی اچھے بیٹے دی علامت رہی ہے. میرے آقا نے قیامت دی نشانی قرار دیتا ہے اس چیز کو کہ اتا ازوجہ انکا امہ جڑا بندہ اپنی بیوی دی نوکری کرے تے ماں نو پرے کر دے وَأَدْنَا صِدِيقَهُ وَأَقْصَى أَبَاهُ او کما قال نبی صلی اللہ علیہ وسلم جڑا یار نو نیڑے کر دے تے پیو نو پرے کر دے اے کوئی اچھا جناب اعلی پتر نہیں ہے. اچھا پتر وہی ہوتا ہے جڑا ماں دی بھی عزت کرے پیو دی بھی عزت کرے کہ النظر الی وجہ الوالدین عبادہ ماں پیو دا چہرہ تکنا بھی عبادت ہے. یہ چیزاں کنے دسیا میرے تے تیرے نبی نے دسیا رسول اللہ نے دسیا. اور جناب گل ایک کرنی ہے اس قوم دے نال جس نبی نے سانو ماں پیو دی عزت دسی بچیاں دی عزت دسی اولاد دی عزت دسی محلے داراں دی عزت دسی جناب اعلی حتیٰ کہ غریب ہمسایاں دے بارے فرمایا یا تے اپنے سالن دا شوربہ زیادہ کر لیا کرو کہ تساں انہاں نو بھی تھوڑا سالن بھیج دیا کرو یا پھر اپنے گھر دے کھانے دی خوشبو دے نال ہمسائے نو تکلیف نہ دیا کرو. اس ویلے سالن پکایا کرو جدوں دے بچے سو جاون اس ویلے روٹی پکایا کرو جدوں دے گھر والے سو جاون تاکہ تہاڈی روٹی پکدی دی خوشبو تو دے بچے جناب اعلی پریشان نہ ہون. یہ چیزاں کنا دسیاں یہ چیزاں تیرے تے میرے آقا نے دسیاں. مسلمانوں دکھ اس گل دا ہے ساڈی قوم نو جناب اعلی یہ پڑھایا بستر چپس تے پڑھایا گیا ملالہ تے پڑھائی گئی نیلسن منڈیلا تے پڑھایا گیا بدماش انگریز تے پڑھائے گئے. رسول اللہ دی سیرت کیوں نہ پڑھائی گئی حضور دے صحابہ دا کردار کیوں نہ پڑھایا گیا. ساڈے سبقاں وچوں سلاطین اسلام دے عدل و انصاف دیاں گلاں کیوں کڈیاں گئیاں انہاں چیزاں تے بھی غور کرنا پوے گا. ہن میں گل کرنا چاہنا احسان تے بڑے میرے نبی دے لیکن ایک چھوٹا جا احسان ہے دیکھ لئیے اتنے وڈے وڈے گناہ سی کر رہے پر شکل بدلی شکل بدلی اور تے بڑے احسان نے جناب اعلی لیکن شرابہ پیون دے باوجود بھی قوم دی شکل نہیں بدلی جھوٹ بولن دے باوجود بھی زبان تے لقبہ نہیں پیا گانے سنن دے باوجود بھی کن نہیں ختم ہو گئے دل وچ حرام دی محبت وساون دے باوجود دل دھڑکنا بند نہیں ہو گیا اکھاں نال فلماں دیکھن دے باوجود بھی اکھاں دی بینائی ختم نہیں ہو گئی. کی سمجھدے ہو تہاڈا میرا کمال ہے ہرگز نہیں اے رسول اللہ دی دعاواں دا کمال حضور دی نسبت دا کمال ہے. ورنہ ہفتے دے دن قوم بنی اسرائیل شکار کرے تے اللہ فرماتا ہے کونو قردۃ خاسئین تساں سکارے ہوئے بندر بن جاؤ. اللہ باندر بنا دے انہاں نو جڑے مچھی پکڑن ہفتے دے دن. مچھی پکڑنا اتنا بڑا جرم نہیں جتنا بڑا جرم سود کھانا ہے جتنا بڑا جرم زنا کرنا ہے جتنا بڑا جرم جوا کھیلنا ہے جتنا بڑا جرم رشوت لینا ہے جتنا بڑا جرم قتل ناحق کرنا ہے. یہ ساری چیزاں ہون دے باوجود بھی اس قوم دیا شکلاں نہیں بدلیاں. مرن تک توبہ دے دروازے کھلے ہوئے نے کہ ساواں دے اکھڑن تو پہلے پہلے لوٹ آؤ واپس آ جاؤ. یہ تہاڈا ساڈا کمال نہیں ہے حضور دی دعا دا کمال ہے. اسی واسطے تے جناب اعلی سردار بولیا سی کہ مہربان سلطان ذیشانہ
وڈے کرم کمائے بھلا ہوئی ککھاں وچ رل دے سن بخت میرے ہو ککھوں لکھ بنایا بھلا ہوئی کلر شور زمین چے مہربانا بوٹے کرما دلائے بھلا ہوئی پتا سارا سردار نو کیتے آدھا ہو پردے عیبات پائے بھلا ہوئی اللہ فاروق الحسن دے نعرے نہیں، نعرے حضور دے استاد فرماندے ہوندے، نعرے مالکاں دے چنگے لگدے نے، نوکراں دے نعرے نہیں ہوندے۔ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لو جناب اس قوم کو سمجھانا ہے چاہتے ہو جس کریم آقا دے صدقے ساڑیاں شکلاں سلامت، جی دے صدقے ماں دی پہچان، بیٹی دی پہچان، بہن دی پہچان، جی دے صدقے بڑے چھوٹے دی عزت و احترام دا پتہ، جی نے سانو دسیا ہمسایاں دے قدر کیے، جی نے سانو خیرات تے وڈے دل دے جناب اعلی سبق دیتے، اساں اس آقا نال کتنی محبت کیتی، حق کی بندا سی تے کیتا کیے جناب اعلی۔ آؤ ہن میں تواڈے اگے چند گلاں رکھنا چاہنا، ایویں نہیں ہے ممبراں تے بہن والے مصلیاں تے بہن والے روڑاں تے نکل آیا، ایویں نہیں گجریاں وچ سوڑا لے جناب اعلی کھلے آسمان تھلے مارا کھاون تے گولیاں کھاون آ گئے، ساڈیاں مجبوریاں سن جنہاں سانو نکلن تے مجبور کیتا، اور اللہ کیتا قوم نے ساڈا درد بھی سمجھے۔ ہن میں وجہ دسن لگا، اس وجہ نال جنوں اختلاف ہوئے انہوں حق کے کہ وہ تقریر دے اختتام تے میرے تو سوال کرے، میں اپنے سوالاں دا جواب دے کے جاواں گا۔ سونے مسلمان ساڈا جناب اعلی باہر نکلن دا ریزن یہ چیز بڑی ہے کہ جڑا ملک رسول اللہ دے نام تے بنیا ہوئے، جڑی دھرتی حضور دے نام دی ملی ہوئے، کہ پاکستان کا مطلب کیا؟ اللہ دی ضرب تلاؤ کے مسیح بھی خوش ہوئے، پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ، دستور ریاست کیا ہوگا؟ محمد رسول اللہ۔ اس ملک نے اندر جناب اعلی نواز شریف صاحب نے ایسا بھی وقت لے آندا کہ جناب غازی ممتاز تے روزے دی حالت وچ پھٹے چڑھ گیا، لیکن ریمنڈ ڈیوس 4 قتل کر کے بھی با عزت بری ہو گیا۔ اودے جناب وارثاں نوں ڈنڈے اور بندوق دے زور دے اوتے بل جبر دیت لین دے اوتے جناب اعلی انہاں نوں راضی کر لیا گیا۔ سوال اتنا ہے جس وطن دے اندر کافر تے رہا ہو سکدا ہوئے پر حضور دے غلام واسطے رہائی دا رستہ نہ ہوئے، مینوں دس مسلمان گلا ساڈا بندا ہے کہ نہیں؟ اور جناب دوسرا سوال تواڈے کولوں، جڑا ملک بنیا نبی کریم دے نام تے، اس ملک دے وچوں مسجداں تو 4 سپیکر دے وچوں 3 سپیکر اتار لے گئے، قانون بن گیا کہ پنجاب دے اندر 4 سپیکراں تے اذان بھی نہیں ہو سکدی۔ مسلمانوں جڑے اجمیر گئے، بریلی گئے، وہ انڈیا تو ہو کے واپس انہاں بھی آ کے دسیا کہ مسلمانوں اوتھے بھی کافراں دے ملک انڈیا وچ بھی 8 سپیکر مسجد تے لگے نے، یار مودی جیسے کافر دے ملک دے اندر بھی مسجد تے 8 سپیکراں دی اجازت ہوئے تے ہووے ملک مسلمان دا تے پھر بھی 3 سپیکر اتار دیتے جاون تے 1 دی اجازت ہوئے۔ مینوں دس ساڈا قلعہ بندا ہے کہ نہیں بندا؟
تیسرا سوال ہوے ملک مسلماناں دا جناب اعلی تے تیرے لاہور دے قذافی سٹیڈیم دے جناب اعلی پی ایس ایل دا بھی تے دوسرا جڑا میچ کرایا انہاں نے ایک میچ دی خاطر 16 مسیتاں نو تالے لگے میں جھوٹ بولا تے پکڑ میرا گریبان تے گھسیٹ میں لو دھمیال دیا سڑکاں دے اوتے پنڈی دیا سڑکاں تے کہ مولوی تو جھوٹ بول رہے ہیں کسے مسجد نو تالا نہیں لگیا تو ایویں کہہ رہے ہو جا پتہ کر اوتھے کتنی مسیتاں نو تالے لا کے مولویاں نو زبردستی چھٹی تے بھیجیا گیا خبردار تساں 4 دن اذان دینی ہے نہ نماز پڑھنی ہے نہ مسجد کھولنی ہے بھائی کس واسطے کھلاڑیاں دی سیکیورٹی دا مسئلہ ہے 10 مسلمان محمد عربی نمازاں پڑھاون آئے سن کے میچ کراون آئے سن تے جے نمازاں پڑھاون آئے سن حضور دی آنکھاں دی ٹھنڈک میچ کے نماز تے جے نماز دی حضور دے اکھ دی ٹھنڈک کے قرۃ عین فی الصلاۃ تے جڑا بندہ مسیتاں نو تالے لوا دے تے جناب میچ دی خاطر اذاناں بھی بند کرا دے ساڈا گلا بندا ہے کہ نہیں بندا تواڈے تے چھوڑ رہے ہیں پھر کوئی یہ نہ کہ مولوی گالیاں دے گیا کوئی گالی نہیں دے رہا میں اپنے آپ تے ضبط کر کے بیٹھا ہوا ہوں میں اپنے آپ کی زبان بند کر کے بیٹھا تواڈے تو سوال پوچھ رہے ہوں 10 مسلمان جڑا ملک نبی رحمت دے نام تے بڑھیا ہوئے اس ملک دے اندر کتریاں نو تلور دے شکار دے بہانے جنوبی پنجاب تے پنجاب دی غریب بیٹیاں جناب اعلی 12-13 سال دی انہاں کتریاں دے حوالے کیتیاں جاویں کہ او تلور بھی کھاون تے پھر مسلمان دیاں بیٹیاں دیاں اس طرح دے شکاری بھی بڑھن تے باہر پنجاب پولیس پہرا دے ہوئے اور جناب اعلی پنجاب پولیس دے پہرے دے کتری پاکستان دیاں بیٹیاں دیاں اس طرح لٹن اور کئی بیٹیاں مر جاون اس ویلے ہائے ابا تے ہائے اما کر دیا کہ میں کیوں اس دھرتی تے آ گئی کیوں میں نو تو سوے چھوڑیا تے جیڑی بیٹی مر جاوے او دے بدلے 50 لاکھ دے ماں پیو نو دے کے اودی زبان بند کر دیتی جائے اللہ دے گھر وچ بیٹھا ہے مسلمان 10 یار کیا دھیاں دا بھی کوئی مول ہو سکدا ہے کیا بیٹیاں دیاں بھی کوئی قیمتاں ہو سکدیاں لیکن شاید تساں قانون بدل دیتے نے تساں کہ نواز شریف دی بیٹی انمول ہے غریب دی بیٹی دا کیا ہے جدوں مرضی دل کرے کوئی خرید لوے جدوں دل کرے کوئی ویچ دے کون ہے اوندا پوچھن والا اسے واسطے تے پاکستان دے اندر کتریاں واسطے مسلماناں دیاں بیٹیاں بھی کیاں اج بھی شاید میرے موبائل دے اندر وہ رپورٹ موجود ہویا کہ تیرے جناب اعلی گجرات دے ایسے گجرات جڑا تیرے جی ٹی روڈ تے آندا ہے اے دے نال دے جلال پور جٹاں دے اندر ایک ہسپتال دے وچ غریب بندہ اپنی بیوی دا علاج کرایا جیب وچ پیسے کوئی نہیں تے ڈاکٹر کیا بیوی بعد وچ ملے گی پہلے پیسے لے آ اونے اپنی 2 چھوٹیاں بیٹیاں 32,000 وچ 2 بیٹیاں ویچیاں تے پیسے ڈاکٹر نو دتے تے اپنی بیوی چھڑا لئی میں سوال صرف اتنا کرنا وا کہ یار پاکستان دی پارلیمنٹ دے اندر پارلیمنٹیرین دی حفاظت واسطے 24 لاکھ دے حفاظتی کتے خریدے جاون جڑے پارلیمنٹ دی حفاظت واسطے ہون 10 مسلمان کہ شرابی بدماشاں واسطے تے کتا بھی 24 لاکھ دا تے غریب دی ساری بیٹی 16,000 دی ساڈا گلا بندا کہ نہیں بندا مسلمانوں سوال تواڈے تے کر رہا ہاں مینوں چھوڑ دفع کر میرے رنگے مولوی کئی آئے کئی گئے اپنے آپ تو سوال کر ایویں نہیں اساں نون لیگ دے خلاف آواز اٹھائی ایویں نہیں اساں بلے والیاں دے خلاف آواز اٹھائی اور مسلمان بس ہو گئی ہے اور تے پاکستان بھی رو پہ آئے اے نہ ہوئے کہ دی دھرتی پھٹ جائے تے اسی غرق ہو جائیے اللہ دے عذاب آون تو پہلے اسی آکھیا میدان نکل آئیے اے نہ ہوئے کہ سارے ملک تے عذاب آ جائے اسی کیوں نکلے فیض آباد واسطے اسی کیوں آکے تے بیٹھ گئے کیوں پاکستان دیا رونا تے بہ گئے آؤ وجہ دسن لگا حضرت صالح علیہ السلام دی اٹھنی دی گستاخی 9 یا 10 بندیاں کی تھی لیکن انہاں 9-10 بندیاں نے گستاخی کی تھی غرق ساری قوم ہو گئی وجہ کیا سی وجہ کہ باقی قوم نے روکیا نہیں سی باقی قوم جناب اعلیٰ چپ کر کے بیٹھی رہی کہ جناب وہ کر رہے نے اساں تے نہیں کر رہے اللہ نے پوری قوم نو غرق کر چھوڑیا مسلمانوں جیڑا رب نبی دی اٹھنی دی توہین برداشت نہیں کر سکدا تے پوری قوم نو غرق کر دیندا ہے ڈر گئے مت جناب
ساڈا ملک سارا غرق ہو جائے کیونکہ ایتھے اٹھنی دی نہیں ساڈے نبی دی توہین ہوئی ایتھے ساڈے آقا دی توہین ہوئی ختم نبوت دے قانون بھی بدلے حتیٰ کہ بھینسا تے موچی جیسے پیٹ چلاون والے گستاخ رسول تے حضور نو بھونکن والے بدماشاں نو بھی رہا کیتا گیا اساں ڈر گئے مت ملک غرق ہو جائے اساں ڈر گئے مت پاکستان تے عذاب آ جائے اساں نکل آئے اساں کیا ہے میرے اللہ اے سونے آقا اساں جناب سارے انہاں دے نال نہیں کھڑے ہوئے اے چند بدماش نے جنہاں نے حرکت کیتی ہے ورنہ لکھاں حضور دے نوکر تھے ایسے میں جڑے کہندے نے ساڈا جینا بھی حضور واسطے ساڈا مرنا بھی حضور واسطے تے اے بھی نعرہ لانے لے آیا آیا دین آیا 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 دین آیا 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 دین پڑھیے پڑھیے آیا آیا دین آیا آیا دس مسلمان جس ملک دے اندر پارلیمنٹیرین شراب پی کے فیصلے کرے تے جون جولائی دیا گرمیاں دے اندر ٹھنڈے یا خیسی دے کمرے وچ بیٹھ کے کوٹ پا کے بیٹھے تے آکھے اسی ذرا کم کر دو ٹھنڈ لگ رہی ہے دس مسلمان جدوں باہر پیر ننگے ٹریا نہ جا سکدا ہوئے تے مزدور اودوں بھی مزدوری کر رہا ہوئے مینوں دس کے اس مزدور دی تکلیف دا احساس اسی والے لوکے میں ہو سکتا ہے اسے واسطے تے ساڈے سونے نبی نے اللہ کولو رمضان دا تحفہ لے آنا تاکہ قوم نو بھوک بھی لگے تاکہ بھوکے دا احساس بھی ہوئے قوم نو پیاس لگے تاکہ پیاسے دا احساس بھی ہوئے اساں اس واسطے جناب اعلی میدان لے نکلے کہ جس ویلے ملک نبی رحمت دے نام تے بڑھیا پھر بھی شراباں چلی پھر بھی زنا ہویا پھر بھی بدماشیاں ہوئی حتیٰ کہ اے ریونڈ دے محلات تے نواز شریف صاحب دے باغ دے وچوں ایک مور تے جنگلی بلے نے حملہ کر دیتا 2-3 سال پرانی گل جناب اعلی جدوں باغ دے مور نو کھا لیا تے اونے آکھیا کیمروں سے تلاش کیا جائے مور کا قاتل کون ہے پھر وہ بلہ لبیا گیا ساڑی پنجاب پولیس نے ماشاءاللہ کمال مہارت رل وہ بلہ گرفتار کر کے لے آنا پھر انہوں میاں صاحب نے گولیاں ماریا اس بلے نو جناب اعلیٰ اس جرم دے اندر مار دیتا گیا مور دا قاتل تے لب جائے کیونکہ وہ میاں صاحب دا مور ہے لیکن ماڈل ٹاؤن دے 14 بندیاں دا قاتل اجے تک نہ لبے فیض آباد دے 8 شہیداں دا قاتل اجے تک نہ لبے مسٹر پارک دے شہیداں دا قاتل اجے تک نہیں لبیا داتا صاحب دے جناب اعلی شہیداں دا قاتل اجے تک نہیں لبیا سخی سرور دے شہیداں دا قاتل اجے تک نہیں لبیا رحمان بابا دے شہیداں دا قاتل اجے تک نہیں لبیا دس مسلمان ساڈا گلا بندا ہے کہ نہیں کچھ بولو یا پھر بھی قومی نہ بدماشاں نال کھڑی ہو سکتی ہے پھر بھی کوئی کہہ سکتا ہے کہ نہیں جناب مولویوں کا سیاست سے کیا کام ہے میں تینوں ایندا جواب بھی دیندا جاواں کہ مولویوں دا ہی کم سی جدوں دا مولویاں نے سیاست دا کم چھوڑیا بدماش غالب ہو گئے تے آؤ میں تانوں دساں کہ رب دا قرآن پڑھو تانوں پتہ لگے سورہ یوسف دے اندر 4 خواباں دا تذکرہ ایک خواب حضرت یوسف دا 2 خواب قیدیاں دے تے چوتھا خواب جناب اعلیٰ بادشاہ دا جنہیں خواب دیکھیا کہ 14 گاواں نظر آئیاں 7 گاواں موٹیاں تے 7 گاواں پتلیاں تے دیکھیا 7 گاواں پتلیاں تے سکیاں موٹیاں گاواں نو کھا گئیاں انہیں تعبیر پوچھی دی تعبیر کی ہے تے حضرت یوسف نے تعبیر دسی دی تعبیر ہے کہ 7 سال غلہ ہوئے گا خوب فصل ہوئے گی پھر 7 سال کہتا جائے گا ایک تیلا بھی نہیں اگے گا انہیں آخیا حضرت جی پھر ملک کیویں چلے گا قوم تے بھوکی مر جائے گی اس ویلے آپ نے فرمایا میں نو وزیر خزانہ بنا دے انی حفیظ علیم حضرت یوسف نے فرمایا میں تیرے ملک دی حفاظت بھی کراں گا تیرے لوگاں دے حالات تو باخبر بھی رہاں گا کوئی بھوک نال مرن نہیں دیواں گا میں کہنا چاہنا مسلمان کہ جدو جس ویلے عہدیاں دے اوتے بے ایمان تے بدماش بیٹھے ہون کیا قرآن دے اس لفظ تو تینوں سمجھ نہیں آیا کیا قرآن دے اس جناب اعلیٰ صفحے تے تینوں اے نظر نہیں آیا جدو خزانے تے بدماش تے ڈاکو بیٹھے ہون اس ویلے اچھے لوگاں نو اپنے آپ نو پیش کرنا حضرت یوسف دی سنت ہے کچھ بولو
ایماندار لوگاں نو اپنے آپ نو پیش کرنا خدمت واسطے حضرت یوسف دی سنت اساں اس واسطے میدان وچ آئے تاکہ حقداراں نو دا حق مل جائے. اے نہ ہوئے کہ نواز شریف واسطے قانون بدل جائے, غریب واسطے قانون بدل جائے. نواز شریف دی بیوی بیمار ہوئے تے پاکستان وچ کوئی ہسپتال نظر نہ آوے جتھے علاج ممکن ہوئے, لیکن غریب دی بیٹی نیو ہسپتال لاہور دے ٹھنڈے فرش تے ایڑیاں رگڑ رگڑ کے مر جائے. شہباز شریف کے اندر گڈ گورننس کی مثال کسی نے دیکھنی ہو تو پنجاب کو دیکھ لیا جائے. مسلمانوں یہی سمجھا بنایا تانوں, ساڈے گلیاں نو سمجھو, ساڈے درد نو سمجھو. ایویں نہیں تواڈے دروازے تے آ کے اسی گلاں کر رہے مسلمانوں. اے اندر پھٹا ہے جس ویلے تواڈے سامنے آیا کہ 263 ارب دا منصوبہ ہوئے میٹرو ٹرین دا. اج بھی تو جا کے لاہور دیکھ, مینوں تیرے پنڈی دا نہیں پتا, اج بھی لاہور داتا صاحب دے سامنے اسے میٹرو دے تھلے کتنے ایسے بندے ستے جنہاں نو سردیاں وچ بھی پاون دا بستر نہیں ہوندا, سردیاں وچ بھی جناب آلا انہاں نو بچھاون واسطے جناب تھلے کوئی چیز نہیں ہوندی, رکھن دا سرانا نہیں ہوندا. دس مسلمانوں نے تیری میٹرو ناچار پانا ہے, جس غریب نو پاون دا بستر نہ ہوئے, کھاون دی روٹی نہ ہوئے, پھر بھی تسی آکھو گڈ گورننس کی مثال کسی نے دیکھنی ہے تو ہمیں دیکھے. پیارے ہو, اے اچھی جناب آلا گورنمنٹ نہیں ہوندی. گورنمنٹ کیڑی اچھی ہوندی ہے؟ میں مثال دینا چاہنا وا, مدینے دی گلی ہوئے, رات نو پورا مدینہ ستا ہوئے, تے مدینے دا حاکم تے جناب اعلی 36 لاکھ مربع میل دا حاکم حضرت فاروق اعظم مدینے دا گشت کردا ہوئے, تے جناب مدینے دے باہر ایک قافلہ کے رکے, اس قافلے دی حفاظت واسطے فاروق اعظم پہرا دے رہے ہون, پتہ ہی نہ نو کوئی لٹ لوے. تے اس پہرے دے دوران ایک خیمے وچوں بچے دے مسلسل روون دی آواز آئی. آپ نے جناب اعلی پہلے تے برداشت کیتا, پھر خیمے دے قریب جا کے کہتے ہیں بی بی چپ کرا اپنے بچے نو, کیوں روائی جا رہی ہے اپنی اولاد نو؟ تے مائی اندروں بول دی ہے بھائی تیرا ساڈے نال کی کم, تو سانو ساڈے حال تے چھوڑ. تینوں نہیں پتا کہ عمر نے قانون بنایا ہے جدوں تک بچہ دودھ نہیں چھوڑے گا اس وقت تک اوندا وظیفہ نہیں لگے گا. اس واسطے دودھ چھڑاون دی کوشش کر رہی ہے, بھوک تو رو رہے آئے, تے آپ اس کچھ کھانا شروع کر دے گا تے وظیفہ لگ جائے گا. اے جملہ سن کے عمر جیسی ہستی بھی رو پوے تے اپنا گریبان پکڑ کے آکھے آئے عمر تینو تیری ماں روے, تیری وجہ تو کتنے بچے بھوکے مر گئے, تیری وجہ تو کتنے بچے جناب اعلی بھوکے روئے, راتاں نو جاگے. تے اوتھے کھڑے کھڑے قانون بنا دیتا, پارلیمنٹ تو پچھڑ دی ضرورت بھی محسوس نہ کیتی. تے فرمایا آج تو بعد جب دا بچہ بھی جڑا ہوئے گا اوندا وظیفہ بھی بیت المال وچ عمر ادا کرن دا قانون بنا چھوڑیا. اسی کہنا چاہتے ہیں مسلمانوں کوئی سمجھے تے صحیح جناب اعلی, اس درد نو ایویں نہیں مولوی نکل کے آ گئے, سانو جناب اعلی درد نظر آیا ہے. اے تیری سردیاں دے اندر بھی میں کئی باری تیرے جی ٹی روڈ دے اشارے تے, کئی تیرے اسلام آباد دے اشاریاں دے اوتے, کئی تیرے پنڈی دے اشاریاں تے ایسا دیکھے جدوں گاڑیاں رکیاں تے غریباں دے نکے نکے بچے آ کے گاڑیاں نو کوئی ٹاکی ماردا ہے, کوئی آ کے جناب اعلی ویپر ماردا ہے. ایک لمحہ بھی کدی غور کیتا ہے اے نکے نکے بچیاں دی ماں وی تے چاندی ہوے گی کہ اوندا بیٹا اودے گھر وچ رہے, اکھاں دے سامنے رہے, اے بھی پڑھے, اچھے کپڑے پاوے, اچھی جُتی پاوے, اچھا کھانا کھاوے. پھر ایسی کیڑی مجبوری ہے کہ ایک ماں نے اپنا چھوٹا بچہ ڈر بھی ہے کوئی یہ اٹھا کے نہ لے جائے, کوئی یہ گردے تے اکھاں بیچ کے نہ کھا جائے, کوئی جناب اعلی ایندا لہو نہ بیچ دے, کوئی جناب اعلی ایندے ہاتھ پاؤں کٹ کے, زبان کٹ کے, اکھاں کٹ کے, منگتا بڑھا کے نہ بٹھا دے. لکھاں خطریاں دے باوجود بھی کوئی نہ کوئی مجبوری تے ہے کہ ماں نے اپنا بیٹا ٹور دیتا ہے, ماں نے اپنا بیٹا لوکاں دی گاڑیاں نو کپڑے مارن بھیج دیتا ہے. ساڈا پیغام صرف اتنا ہے, عمران خان صاحب دے پتر تے باہر پڑھ کے آ گئے, جناب اعلی حمزہ شہباز تے جناب ایم ایل اے بن گیا, نواز شریف دے پتر تے ارب پتی بن گئے. انہاں بچیاں نو کون پوچھے گا جڑے ساری رات آ کے کدی آنڈے بیچتے رات گزر گئی, کدی جناب اعلی کھلونے بیچتے رات گزر گئی. اوے مسلمانوں کتنے
کیا سال گزر گئے، سال دے قریب عرصہ سال یا 1.5 سال گزر گیا جناب میں جس جگہ تے پسند ہوتا سی کھانا اسی اوتھے کھانا کھاون بھی نہیں گئے کہ جدوں دا بابا جی دی تربیت چاہے یقین منو کیفیت ہی بدل گئی ہے کہ جس وقت جانے پتہ کی ہوندا ہے جس ویلے باہر نکلو تے غریب کوئی آ کے ہمیں بھی کھانا کھلا دو تے کوئی کھلونے بیچ رہا ایک چھوٹا جا بچہ سردیاں دے اندر یقین منو وہ منظر مینوں اج تک نہیں بھولدا ایک نکا جا بچہ بڑی ہوندی عمر ہونی تے 6 سال عمر رات دے 2 بجے میں گجرات تو تقریر کر کے آ رہا اڈے دے اوتے جناب اعلی نکا جا جناب ٹفن پکڑیا چاچو انڈے لے لو جس ویلے انہیں گل کیتی یقین منو دا چہرہ دیکھ کے میرا دل کیتا میں چیخا مار کے رو پواں مسلماناں میں انہوں پیسے دے کے میں کہ یار اے سارا نے تو جا خود کھا اپنے گھر جا کے کھوائے پیسے لے جا لیکن یقین من میں گھر تک میرے آنکھاں دے آنسو نہ کچھ کوئے کہ میں تے نہیں چاہتا کہ میرا بیٹا اس ویلے باہر نکلے میں تے نہیں چاہتا میرا بیٹا گھر تو باہر قدم رکھے اے اتنا خوبصورت بیٹا جناب اعلیٰ اے بھی تے کسے باپ دا بیٹا ہے اے بھی تے کسے ماں دا بیٹا ہے اے مجبوریاں نے جو لبیک والےاں نوں باہر لے آئی کہ میرے آقا نے فرمایا جدو مغرب دی نماز ہوئے وہ تو اپنے بچیاں نو گھر دے اندر داخل کر لو تے دروازے بند کر لو میرے آقا نے تے فرمایا مغرب تو بعد بچے باہر نہ کڈیا کرو پھر کیڑی ایسی مجبوری ہے کہ ماواں نے اپنے جگر گوشے روڑاں تے بھیج چھوڑے نے جوان بیٹیاں لوگاں دیاں گڈیاں نو ویپر مارن واسطے بھیج چھوڑیاں نے پھر کیڑی ایسی مجبوری ہے جڑی جناب اعلیٰ کہ پاکستان میں خیبر تو کراچی تک لکھاں بیٹیاں لکھاں ماواں عزتاں دے سودے کر کے گھر دا کچن چلا دیا نے صرف لاہور دی رپورٹ پیش ہوئی چند مہینے پہلے دی 2 لاکھ مسلمان عورتاں لاہور ایسیاں نے جڑیاں روزانہ عزت ویچ کے روٹی کماندیاں نے 10 مسلماناں اس روٹی کھانے کی محسوس کر دی ہوگے گی او بی بی کہ جڑی عزت دا سودا کر کے بیچ کے عزت بیچ کے جو روٹی لے کے آئی درائے میں تصور میں کر رہے مسلمان بیمار پیو تڑپ رہا ہوئے بیٹی نو دوائی واسطے عزت دا مل چکا کے دوائی لے آنی پوئے بیمار بھائی ہسپتال تڑپ رہا ہوئے تے ہسپتال دا عملہ جناب اعلیٰ دیا بھیڑا دی عزت دا جناب اعلیٰ جنازہ کٹ کے پھر جناب اعلیٰ دی علاج دی طرف توجہ کیتا جائے اس بندے تے جیدے نال مرد کوئی نہ ہوئے جیدے نال جناب اعلیٰ غریب فیملی ہوئے او دے نال تیری ہسپتالاں وچ کی ہوندا ہے تو میرے نالوں زیادہ اچھا جانتا ہے کیا اجے بھی تہاڈا دل نہیں رجیا انہاں بدماشاں کولوں کیا اجے تک تہاڈا دل نہیں بھریا انہاں بدماشاں کولوں اجے بھی کوئی بلے دی گل کرے کوئی تیر دی گل کرے کوئی نور دی گل کرے کوئی پتنگاں دی گل کرے تسی اللہ تو ڈر دے کیوں نہیں ہو تو انو اللہ دا خوف کیوں نہیں آنا اے مسلمانوں زرداری دے کھوڑے بھی مربے کھاون تے تھر دا بچہ دودھ بھی نہ ملے تے ماں دی جھولی وچ مر جائے جا کے پوچھتے صحیح سن دے کتنے بچے اس دفعہ بھی مٹھی دی سرزمین سے کتنے بچے 4 بچے 5 6 بچے روز مردے رہے بھوک تو مر گئے فاقت تو مر گئے کوئی اسپرو دی گولی دیون والا نہیں کوئی صاف پانی دیون والا نہیں تے پنجاب دیا سڑکاں دے نال فوارے چل دے پے نے اے جناب اعلیٰ کیاریاں بندیاں پیاں نے تساں اللہ نو جواب نہیں دینا کہ تواڈے کسے جگہ تے بوٹیاں نو بھی پانی خودکار ملدا رہیا تے کسے دے جانور 100 مجھاں مر گئیاں کہ پانی نہ ملیا 100 اٹھ مر گئے 100 گاواں مر گئیاں اتنے بچے مر گئے اوے مسلمانوں اے گل ایک صحافی نے سنائی شاید ایک انٹرویو دے اندر تساں عمران خان تو بھی سنی ہوئے یہ جنابوں نے کیا اساں قحط زدہ علاقے دے اندر گئے تے کہندا ہے جس وقت دیکھیا میں تے کہندا ہے ایک عورت رو رہی سی بے ساختہ صحافی کہندا ہے جس وقت اساں جا کے پوچھیا کیوں روندی پئی ہے تے انہاں دسیا
جس وقت بھوک پی گئی سواری بھی کوئی نہیں سی بھجن دی طاقت بھی نہیں سی اساں تو جلدی نکلے تاکہ جان بچائیے تے کہندے نے ایک ساڈی بیٹی سی لتاں تو معذور سی اساں اونوں اٹھا بھی نہیں سی سکدے کہ اٹھا کے لے آندے کہندے نے اساں اونوں گھر ہی چھوڑ کے آ گئے کیونکہ ساڈے کول سواری کوئی نہیں سی اٹھاون دی اٹھاندے تے آپ مردے سا طاقت بھی نہیں سی تے کہندے نے جس وقت اساں گھروں نکلے وہ اپنے کوہنیاں دے بل چلدی چلدی دروازے تے آ کے ابا ابا پکار دی رہ گئی اما اما پکار دی رہ گئی اون دی ماں ہن بھی اونوں یاد کر کے روندی ہے اوے مسلمانو کوئی ہے پوچھن والا فاروق اعظم نے تے فرمایا سی دریا دے کنارے کتا بھی پیاسا مر جائے اوندا بھی ذمہ دار فاروق اعظم ہوئے گا پھر خیبر تو کراچی تک کتنیاں بیٹیاں مر گئیاں کتنیاں ماواں بچیاں نو عید تے کپڑے نہ لے کے دے سکیاں تے خودکشی کر گئیاں تے بچے بھی اپنے مار گئیاں کتنے رکشے والے بل نہ بھر سکے گھر دا تے اپنے بیٹے بھی مار دیتے تے بیوی بھی مار دیتی خود بھی خودکشی کر گئے کوئی ہے پوچھن والا اے چند دن پہلے دی گل ایک نکا جا بچہ پٹھانا نا اسے پوچھا آپ کوڑا کیوں چن رہے ہو کہتا نواز شریف چوری نہ کرتا تو میں تو پھر اس طرح کوڑا نہ چن رہا ہوتا اگر وہ ہمارے ملک کو نہ لوٹتا تو میں اس طرح کوڑا نہ چن رہا ہوتا دس مسلمان کیا تیرے اندر انسانیت نہیں رہی کیا تیرے اندر دے وچ خوف خدا نہیں رہا کیا تیرے اندر دے اندر رسول اللہ دی امت دا درد نہیں رہا یہی سمجھاون تواڈے دروازے تے آیا سانو گلاں کرن والے کہ مولویوں کی زبان بڑی سخت ہے کون سا لیڈر چن لیا تم نے خادم رضوی میں دسنا چاہنا باقی لیڈراں وچ تے میرے لیڈر وچ فرق صرف اتنا ہے کہ باقی لیڈر جناب اعلی جدوں آندے نے بلٹ پروف کنٹینر دے اندر آندے نے اپنے پتراں نو لے آون تے کرسی سجے ہوندی ہے کھبے ہوندی ہے پتر باقاعدہ طور تے وی آئی پی ماحول وچ بیٹھدے نے پر جدوں میرا لیڈر آندا ہے جدوں میرا استاد آندا ہے اودے سٹیج تے اودے پتراں دی کرسی نہیں لگدی جویں کارکن بیٹھا ہوندا ہے اوندا پتر بھی کارکناں دی طرح بیٹھا ہوندا ہے بلکہ دھرنے میں دنیا نے دیکھیا جدوں لنگر تقسیم کیتا جاندا ہے تے چاول تے چنے تقسیم ہو رہے ہوندے نے خادم رضوی صاحب دا بیٹا بھی اسے لائن وچ ہی لگا ہوندا ہے اے منظر اساں پہلی واری دیکھیا ہے ایسا لیڈر جناب اعلی جو اپنے پتراں نو آکھے خبردار کدی یہ نہ سمجھنا کہ تانوں بہت اونچی شان مل گئی ہے جویں تساں میرے پتر ہو کارکن بھی میرا پتر اس واسطے اساں اس لیڈر دے پیچھے چلے ہو اس واسطے محمد عربی کا دین آیا محمد عربی کا دین آیا دین آیا دین آیا اللہ آیا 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 دیکھو دیکھو کون آیا محمد عربی کا دین آیا آیا دین آیا آیا دین آیا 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 دین آیا آیا آج جا کے اور سانو نواز شریف آکے اور کوئی چمچا کے یہ جناب حکومت کے لیے آئی ہے اسلام آباد کے لیے آیا آج ساتھ رفیق آکے کہ ہمارا سیاسی مرشد نواز شریف ہے میں کہنا چاہنا جیدہ مرشد وطن دے سودے کر کے بھج جائے جیدہ مرشد کارگل دے شہیدان دے سودے کر کے جناب اعلیٰ آ جاوے جیدہ مرشد سے سیاسی لیڈر ریمنڈ ڈیوس کو چھوڑ دے وے تے ممتاز قادری نو سولی چڑھا دے وے سانو ایویں دا لیڈر نہیں چاہیے سانو او لیڈر چاہیدا ہے جڑا حضور واسطے جی بھی سکدا ہوئے مر بھی سکدا تاجدار ختم نبوت بھائی 3 باری کہنا ہے زندہ باد زندہ باد زندہ باد تے تیسری باری یہ زندہ باد کہنا ہے کہ مسجد کی چھت بھی پتہ لگے کہ حضور دے نوکر بیٹھے نے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد ہاتھ اٹھا کے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد ایک گل ہے آج کی تقریر تو بعد
یا تے بندہ بلے تیر تے نون نو چھڑ دے گا یا اسلام نو چھڑ دے گا. اے دو چیزاں جو ایک ہی رستہ ہوگا. اے نہیں کوئی کہہ سکتا کہ مذہبی دل میرا اور ہے اور سیاسی دل میرا اور ہے. رب نے سینے میں ایک کوئی دل رکھا ہے. اچھی بولو. ہاں جی پکی بات. دین دے دشمن نال بھی یاری ہوئے تے رسول اللہ دے کلمے دے نال تعلق بھی جوڑیا جائے. اے دو رنگی مسلمان تو نہیں ہوتا. قرآن کہندا ہے مذبذبین بین ذالک لا الہ ہؤلاء ولا الہ ہؤلاء. یہ منافقاں دا کام ہے، نہ ادھر دا ہوے نہ ادھر دا ہوے، ڈاواں ڈول ہوے. مولوی صاحب بات تو ٹھیک کر رہے تھے لیکن دا مطلب ہے اندر چ چور نہیں نکلے. مومن ہوئی ہے جڑا کہ جائے کرا بدماشا تیرے عہدے تیرے منہ تے مارے، تیرے گلیاں دے ٹھیکے تیرے منہ تے مارے، قبر وچ بلے تیر تے نون نہیں آنا، سونے محمد دے قانون نے آنا. قبر وچ بلے تیر نون دا سوال نہیں ہونا، دین دا سوال ہونا ہے. دوسرا سوال ہے قبر دا. پہلا من ربک کا، دوسرا ما دینک کا، تیرا دین کی ہے. تیسرا سوال ما کنت تقول فی حق ھذا الرجل یا فی ھذا الرجل. اس سونے لجپال دے بارے کی آندا سی؟ ساڈی زبان ترجمہ کریے کہ جناب اس پیارے محبوب نال کی وفا کر کے آئے. اون دا جواب بھی تیار کر کے جاؤ. میری وجہ تو نہیں، میرے جیسے بندے کی کی حیثیت ہے. میں 2 ٹکے دا بندہ بھی نہیں، حقیر جا انسان ہاں. مینوں چھڑ تو حضور دے دین دی گل کر، مصطفیٰ دے دین دی گل کر. تیرے اندر بھی تے ایک انسان بیٹھا ہے، اون دے کولوں پوچھ کے او تینوں کی کہندا ہے. تیرے اندر بھی تے ظاہر ہے کہ تو مسلمان دا خون ہے، تیری ماں مسلمان ہے، تیرا پیو مسلمان ہے. تیرے بچپن دے اندر تیرے کان وچ اذان بھی تے تکبیر بھی پڑھی گئی ہے. آخر اس اذان تے تکبیر دا بھی تے کوئی اثر ہونا ہی ہے نا تیرے کان وچ. اون دے کولوں پوچھ کے تیرا دل کی کہندا ہے. اے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ. اقبال فرما گیا ہے اے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ. اے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ. ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم، اور اپنے رازق کو نہ پہچانے تو محتاج ملوک. ہائے ہائے اتنا بڑا شعر اقبال نے لکھ چھوڑیا. تیرو ترجمہ سمجھاوا تیری طبیعت خوش ہو جائے، تیرا روح کھڑا ہو جائے. اقبال نے کتنی بڑی بات کہہ چھوڑی ہے. اقبال فرماندا ہے اگر اپنے رازق نو مسلمان نہیں پہچانے گا تے بادشاہاں دا غلام رہ جاوے گا، تے اگر پہچان لوے گا تے دارا تے جمشید جیسے بادشاہ بھی تیرے غلام بن جاون گے. جناب اعلی بابا فرماندا ہے اپنے رازق کو نہ پہچانے تو محتاج ملوک. اپنے رازق کو نہ پہچانے تو محتاج ملوک، اور پہچانے تو ہے تیرے گدا دارا اجا. اور جناب اعلیٰ ایک اور واہ واہ. دل کی آزادی شہنشاہی شکم سامان موت. آئے ہائے دل ہوئے آزاد. جناب اعلیٰ پیٹ بھاویں خالی بھی رہ جائے پرواہ نہ ہوئے تے سمجھ لے تو کلی وچ بھی بیٹھا، جھوپڑی وچ بھی بیٹھا، تو بادشاہ، تو شہنشاہ. میں نہیں کہنا، اقبال کہنا ہے دل کی آزادی شہنشاہی شکم سامان موت. دل کی آزادی شہنشاہی شکم سامان موت. فیصلہ تیرا تیرے ہاتھوں میں ہے دل یا شکم.
فیصلہ تیرا تیرے ہاتھوں میں ہے دل یا شکم. تو کدھر جانا ہے کہ دل دے اندر مصطفیٰ دی محبت بسا کے اینو آباد رکھنا ہے یا پیٹ دے پیچھے بھج کے حضور دے دین تو منہ موڑنا ہے. اور تیری مرضی تے مولا سرے تو کدھر جا رہا ہے. لوگ آکھن گے عشق دی گل کرے گا, لوگ آکھن گے کملا سی اچھی خاصی جناب نون لیگے چے دی شناسائی سی انہیں نون چھوڑ کے کدھر ٹر پہ آئے. لیکن عشق آکھے گا نون دے بغیر گزارے ہو سکتے نہیں پر محمد عربی دے قانون بغیر گزارے. کچھ بولو. اس واسطے اقبال نے ایک اور مقام تے فرمایا کہ عقل کو تنقید سے فرصت نہیں. کچھ بولو. عقل کو تنقید سے فرصت نہیں. اچھا بھی یہ گل دسو جڑے کھڑے ہو تو کوئی جلدی ہے تو پھر بھائی سمجھ آندی باقی بیٹھ جاؤ. اللہ علیہ اندر آ جاؤ جے اگر میں نظر نہیں نہ آ رہا ایتھے اندر آ بالکل تو اجازت تے جڑا بالکل تھک جائے یا جنوں کسی نو زیادہ جلدی ہو وہ بندہ جا بھی سکتا ہے. میں لا دیا تک لبیک یا رسول اللہ. دونوں ہاتھ اٹھا کے لبیک لبیک یا رسول اللہ. لبیک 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 یا رسول اللہ. سنو اسی ایویں جھلے نہیں ہوئے. اساں کہنے ہیں کہ عشق کہندے انہوں نے کہ زمانہ ویکھ کیا کہ حضور دے پیارے جھلا ہو گیا. پیارے ہو عشق کہندے انہوں نے کیونکہ عقل کو تنقید سے فرصت نہیں. عقل کو تنقید سے فرصت نہیں. عشق پہ اعمال کی بنیاد رکھ. ارے عشق پہ اعمال کی بنیاد رکھ. کرچے تو زندانی اسباب ہے. اگر تو سبب دا غلام ہے کہہ دیئے یہ الگ بات ہے. ساری چیزاں دی غلامی تے اچھی نہیں ہوندی. دل نو تے آزادی دے چھوڑ. تو افسر دا پابند ہو گیا, ٹائم دا پابند ہو گیا, آفس دا پابند ہو گیا, کم از کم دل نو تے آزادی دے چھوڑ. کرچے تو زندانی اسباب ہے. کرچے تو زندانی اسباب ہے. قلب کو لیکن ذرا آزاد رکھ. قلب کو لیکن ذرا آزاد رکھ. کہتے ہیں مسلمانوں وہ کیسے ہوگا, کیسے ترقی ملے گی, کیسے عزت ملے گی. ہم گر گئے, ہم مر گئے, ہم یہ ہو گیا وہ ہو گیا. اقبال فرماتا ہے تینوں نہیں پتا اللہ نے دین تینوں ایسا دیتا ہے جڑا آیا ہی دنیا تے غالب ہون واسطے ہے. لیظہرہ علی الدین کلہ. تینوں ایمان ہے اس گل تے اللہ دے قرآن تے یقین تے تینوں اے بھی پتا ہے ان اللہ جڑا میرا رب لا یخلف المیعاد اپنے وعدے دی خلاف ورزی کدی نہیں کردا. پھر تینوں کیوں قرآن تے نظر نہیں پیندی؟ پر جنہ فیس بک تکی ہوئے انہوں قرآن نال کی
جڑا لگا ہوئے واٹس ایپ تے اونوں قرآن نال کی لگے، جڑا لگا ہوئے فلماں تے ڈرامے تے اونوں قرآن نال کی لگے. یہی سمجھانا چاہندا ہے اقبال. اے مسلمان ہر کھڑی پیش نظر آیا لا یخلف المیعاد. عقل کو تنقید سے فرصت نہیں، عشق پہ اعمال کی بنیاد. اور میں نے دسا ہے مسلمانوں، ساڈا حق بنتا ہے کہ نہیں کہ نعرہ لائیے آیا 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 آیا. ہاں جی، یہ تہاڈا کم ہے کہ ہر بوا کھڑکاؤ، در کھڑکاؤ تے آکھو بس بھائی بس بڑا عرصہ ہو گیا گلیاں سڑکاں نالیاں دے وعدیاں تے اسی ووٹ ویچے، ضمیر ویچے، ایمان ویچے. ایتکی ووٹ حضور دے نام دا، انشاءاللہ انشاءاللہ. پرچی حضور دے نام دی، پرچی مصطفیٰ دے ناموس دے نام دی انشاءاللہ. تے کرین تے مہر لا کے دسنا ہے، لبیک دا نعرہ لا کے دسنا ہے. ایسے لبیک دی کرین نے سارے بدماشاں نو چک کے پراں مارنا ہے تے پھر نعرہ لگے گا پارلیمنٹ وچ وی تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد. کہندے مولانا مسجد میں آپ نے سیاست کی بات کر دی. میں کہا ساڈے نبی دا دین ہی سیاسی، ساڈے آقا نے مسجد وچ حکومت کیتی کہ نہیں؟ اچھی بولو. مسجد دے وچ بیٹھ کے فوجی لشکر ترتیب دیتے کہ نہیں دیتے؟ حضرت سمامہ حتیٰ کہ سمامہ بن اسال نو مسجد دے ستون نال بن کے مسجد تو جیل دا کم لیا کہ نہ لیا؟ یار قوم نے دین نہیں پڑھیا تے ساڈے گلے کیوں فٹ ہوندی؟ انہوں آکھو پراں جا کے مرے، ساڈے گاٹے کیوں فٹ ہونا ہے؟ تے جے اگر ساڈے تے کوئی اعتراض ہے تے پہلے دین پڑھ کے آ. اچھی بولو. استنجا کرن دا پتہ نہیں، مولویوں نے یہ کر دیا، مولویوں نے وہ کر دیا. پھانسی دے دیو مولویوں نے. میں نے ایک بندہ کہندا ملک میں یہ ساری جناب جو خرابی ہے نا یہ مولویوں کی وجہ سے، ان کے سپیکروں کی وجہ سے. میں کہ سبحان اللہ. میں کہ پتر تیرے ہتھے چڑھے نے مولوی فضل الرحمان جیسے مولوی، تو کدی اج تک امیر المجاہدین جیسے مولوی دے ہتھے نہیں چڑھیا. تو آندہ تے تینوں دستے اسی استاداں دا تے مرتبہ رب نے بڑا اونچا بنایا. میں حقیر جا شاگرد ہوں استاداں دا، میرے نالوں اور بڑے اچھے اچھے شاگرد، سارے ہی میرے نالوں چنگے نے. میرا ایک سوال ہے کہ پاکستان دے اندر پٹواری رشوت حکمرانہ دی بدماشی دی وجہ تو لیندا ہے کہ مولویاں دے سپیکراں دی وجہ؟ تسی پٹواری تو نہیں، سارے پٹواری بھی برے نہیں. او جی ویسے او تواڈے پنڈی دے پٹواری اچھے ہون گے. میں لاہور دی گل دس، پٹواری تے کہندے نے کتی بھونکی تے انہیں کیا شکر پڑھ تیری مرلہ زمین کوئی نہیں. نہیں تے فرد لین آندی میں تینوں دستا کہ کیویں جناب فرد منگی دی کہ بھئی گل یہ ہے تواڈے پٹواری اچھے. میں لاہور دی گل کر. مینوں دسو پٹواری نے رشوت لینی شروع کیتی قصور مولویاں دا کہ حکمراناں دا؟ تھانے دار نے جناب اعلی ایف آئی آر کٹن دے بھی پیسے منگے، جن دی جناب اعلی بیٹی قتل ہوئی، ان دی عزت لٹ گئی، جان لٹی گئی، حتیٰ کہ مال لٹیا گیا، ان دے باوجود بھی انہوں رشوت دے کے ایف آئی آر کٹانی پئی. اتنا کرپٹ نظام مولوی نے بنایا کہ حکمرانہ بنایا. جے اگر ساڈی وجہ تو لے جاؤ سپیکر باجی، اسی بغیر سپیکر دے تقریر کر لیں. سکولاں تے کالجاں تے یونیورسٹیاں وچ مسلماناں دیاں بیٹیاں مولویاں دے سپیکر نچائیاں کہ تساں مینوں دسو اے حکمرانو بدماشو گلاں کردے ہو تسی، ذرا دسو تے صحیح کہ ریمنڈ ڈیوس نو آزاد اساں کیتا کہ تساں کیتا؟ عافیہ صدیقی نو مولویاں ویچا کہ تساں ویچا؟ کارگل دے شہیداں نو اساں ویچا کہ تساں ویچا؟ سانو دسو اس پاک وطن دے راز اساں ویچے کہ تساں ویچے؟ خالستان دی تحریک دے راز بے نظیر تے اندے چمچیاں جا کے دیتے یا مولویاں جا کے دیتے؟ کوئی دسے تے صحیح. ساڈے تے ایویں غصہ کر کے آ جاندے. ساڈے نال گل نہ کر، اپنا قبلہ درست کر. درست کرنا بندا کہ نہیں؟ میرے خیال تسی اجے تک بھی مطمئن نہیں ہوئے تو میں اجے ہور گل کراں. اچھی بول. سانو چھڈ پاکستان کا جناب انہوں نے امیج خراب کر دیا کہ جب چاہتا ہے کوئی آگے تو روڈ بند کر دیتا ہے، ملک کا امیج خراب کر دیا. میں کہ اساں تے امیج خراب کیتا
کیویں خراب کیتا کہ اسی حضور دی گل کیتی تاں امیج خراب ہو گئی. تسی بڑا امیج اچھا کیتا ہے ملک دا. اس ملک دے اندر ایک چور ڈاکو تے نا اہل واسطے ایک دن وچ پاکستان دی پارلیمنٹ نے قانون بدلیا کہ نہیں؟ امیج اچھا ہویا کہ گندا ہویا؟ اچھا ہویا. سبحان اللہ سبحان اللہ. تہاڈا قصور نہیں. اجے بھی کیمے والے نان تہاڈے جو نکلے نہیں. گل ہے سونےو ہسن دی نہیں گل روون دی گل. مسلمانوں چور واسطے تے ایک دن قانون بن جائے تے حضور دے قانون نافذ کرن واسطے پارلیمنٹ وچ ایک اجلاس بھی نہ ہوگا. مینوں دس تساں امیج گندا کیتا کہ اساں گندا کیتا. امریکہ دے ایک آرڈر دے اوتے 60 لاکھ افغانی اس پاکستان وچ ککھ چن کے جنہاں نے گھر بنائے دکاناں بنائیاں محنت کیتی. تساں چند افغانی بدماشاں نو دیکھ کے تے ساری افغان قوم کڈ چھوڑی کہ جناب سارے ہی نکل جاؤ. اگر انج دی گل ہے کہ چند بندے کسی قوم دے گندے ہون تے ساری قوم ہی باہر کڈی جائے کہ پوری افغانی قوم ہی گندی ہے. اور دیکھا دیکھی فیس بک تے ساڈے بھی جناب افغانیوں کو نکال دو, افغانی غدار ہے, افغانی فلانے ہیں فلانے ہیں فلانے ہیں. اگر افغانی قوم نو گالی دیو گے تے محمود غزنوی نو کی آکھو گے؟ پھر داتا صاحب نو کی آکھو گے جڑا غزنی چ چل کے تواڈے لاہور وچ آیا؟ اگر افغانی سارے ہی گندے نے تو پھر تسی جناب کی آکھو گے انہاں لوکاں نو کہ جنہاں نے جناب انگریزاں نو حتیٰ کہ روس دے ٹکڑے ٹکڑے کیتے محمد عربی دے دین دی حفاظت تے لڑدے رہے. کچھ خدا دا خوف کرو. ہر قوم وچ اچھے لوگ بھی ہوندے نے برے لوگ بھی ہوندے نے. سمجھ آئی؟ پنجابی سارے چنگے نہیں. انہاں پنجابیاں دے اندر جناب نواز شریف شہباز شریف جیسے بھی ہیں. انہاں پنجابیاں دے اندر گجرات دے چودھری بھی ہیں. انہاں پنجاب دے اندر رانا ثنا جیسے ڈاکو بھی ہیں. انہاں پنجاب دے اندر جناب اعلی پنجابیاں دے اندر چودھری نثار جیسے قاتل بھی ہیں. انہاں پنجابیاں دے اندر احسن اقبال جیسے بدماش بھی ہیں. انہاں جناب پنجابیاں دے اندر شاہد خاقان جیسے قاتل تے بدماش تے انگریزاں دے چمچے بھی ہیں. پھر تسی سارے پنجابی بھی باہر کاٹ دیو. تے سندھیاں دی اگر گل کرو تسی تے سندھ دے اندر کیڑا ظلم کم ہویا؟ پھر سارے سندھی بھی کاٹ دیو. پھر کراچی دے اندر مہاجراں نال تکلیف ہے تے سارے مہاجر بھی کاٹ دیو. بلوچستان دے اندر بلوچاں نال تکلیف ہے تے سارے بلوچ بھی کاٹ دیو. تے پھر تسی سارے دو چار بندے کلے ہی پارلیمنٹ والے 150-200 بندے پھردے رہو. گلیاں ہون سونجیاں تے مرزا یار پھرے. کوئی پوچھن والا نہ ہوئے تہاڈے. خدا دا خوف کرو. میرے کریم آقا دا دین دستا ہے کہ برادری اعظم نہیں دیکھیا جاتا, بندے دا عمل تے کردار دیکھیا جاتا. عرب دا سردار بھی صداوے تے لوکاں دے اندر ابو الحکم بھی صداوے. ابو جہل دین دے خلاف اگر گل کرے تے برباد ہو جاتا ہے. ابو جہل برباد ہو جاتا ہے. تے حبشے دا کالا بلال بھی ہوے دین نال وفا کرے. ہاشمی قریشی تھلے کھڑے ہوندے نے, حبشے دا بلال کعبے دی چھت تے کھڑا ہو کے اذاناں پڑھ رہا ہوندا. اے مصطفیٰ دا دین ہے. تو پھر حضور دا دین آنا ہے, پھر برادری اعظم نہیں رہنا. پھر مصطفیٰ دے دین نو دیکھیا جانا ہے. پھر جیڑا چنگا کام کرے گا انہوں عزت لب جائے گی. ان اکرمکم عند اللہ اتقاکم. اللہ دے نزدیک عزت والا وہ ہے جڑا اللہ تو زیادہ ڈرے. اے نہیں کہ ساری بدماشی دین دے خلاف کٹھی کر کے آ جائے. امریکہ دے کے بلی بن جائے تو مولوی دے کے شیخ ہم ان کو مٹا دیں گے, ہم ان کو ایسے کر دیں گے. یا کہ پتر وہ ڈرن والے مولوی اور ہوندے نے جڑے کافراں تو پیسے لے کے نا تے پاکستان دے خلاف لڑدے نے. مولوی فضل اللہ جیسے تے وطن دے بھی دشمن ہون تے اسلام دے دشمن ہون. پتر او ملا ہور ہوندے نے جڑے وطن دے خاطر اپنے شہید دے کے بھی کہندے نے اساں دکاناں نہیں لٹنیاں, اساں گڈیاں نہیں لٹنیاں, بینک نہیں لٹنے. اے وطن بھی ساڈا ہے, ملک بھی ساڈا ہے, اے علاقہ بھی ساڈا, دھرتی بھی ساڈی. کہ پاکستان کا مطلب کیا, دستور ریاست کیا ہوگا. اوے محمد عربی دے نوکر ہوندے نے, لبیک والے ہوندے نے, حضور دے غلام. 8 شہید دیکھ کے بھی اساں کوئی بینک لٹیا؟ اونچی بول. بے نظیر مرید ادھا سندھ لٹیا گیا, 750 ارب دا نقصان ہویا. تے مینوں تسی دسو اے مسلمانوں, اساں کوئی بینک لٹیا, کسے دی گڈی لٹی؟ گلاں کردے نے یار ساڈے. یہ ٹیررسٹ آ گئے, یہ ڈاکو آ گئے, بدماش آ گئے. اوے بدماشو, سانو بدماش آکھ دیو. تسی اپنے آپ کو غور کرو. ظالمو, ساڈے کول تے غازی دے جنازے تے 60 لاکھ بندہ سی, ایک اشارہ کر دے تہاڈی پارلیمنٹ اٹھ جاندی. لیکن اساں اس ویلے بھی کچھ نہیں کیتا, اپنے دلاں تے پتھر رکھ کے واپس آ گئے کہ ملک وچ کھانا جنگی نہیں چاہندے. اساں ملک دے بھی محافظ ہاں, حضور دے دین دے بھی محافظ. اور اس موقع تے بھی 8 شہیداں دی لاشاں دیکھ کے ایمانداری نال دس مسلمان, اساں کو ملک دے خلاف کوئی گل کیتی؟ اس دنیا دے جتنے لیڈر نے موجودہ دور وچ
میں سارے نو چیلنج کر کے کہنا کہ میرے لیڈر قبلہ امیر المجاہدین دے برابر دا کوئی لے کے آ کہ جی دے سامنے کارکناں نو گولیاں لگ رہی ہون تے پولیس والا پکڑیا جائے تے آخر انہاں پولیس والے نو نہ مارو، اے بھی ساڈے بچے نے، ایف سی والے بھی ساڈے بچے نے، رینجر والے بھی ساڈے بچے نے، انہاں نو پتہ کوئی نہیں ساڈے مشن دا۔ اسی آنے مسلمانوں سمجھو اے پاکستان دا مقصد کیا ہے، تے جے اگر ساڈا مطلب ہے غلط تے ہیپی نیو ایئر منان والا پاکستان چاہندے ہو تے کنجر خانے والا پاکستان چاہندے ہو تے بے حیائی والا پاکستان چاہندے ہو تے پھر سانو دسو کہ اس وطن دے بناون دا مقصد کیا ہے؟ کہ دل تے ہاتھ رکھ، تقریر مکائی ہے نا، ٹائم بہت ہو گیا، سویرے جمعہ بھی پڑھنا ہے۔ دین آیا، دین آیا، دین آیا، دین آیا، دین آیا، دین آیا، دل تے ہاتھ رکھ، سچ سچ دس، ہے مسلمان دا مطلب کیا، جے عشق نبی نہیں سینے وچ ہو، وت راز ایمان دا مطلب کیا، وت ہندوستان ہی ٹھیک ہسے، اتنے نقصان دا مطلب کیا، پچھ مسلمان اتنے بیٹھے ہوئے انہاں بوڑھے بابیاں کولو جنہاں وطن بڑھدا دیکھیا یا جنہاں نے وڈیاں نے وطن بڑھن دی کہانی سنائی، پوچھنا کولو کتنا بیٹیاں دیاں عزتاں لٹیاں گئیاں، کتنے نکے نکے بچے سکھاں دیاں کرپاناں تے چڑھا دیتے گئے، کتنے قرآن دے نسخے جلا دیتے گئے، تے 1857 تو لے کے 1947 تک 90 سال تک کتنے علماء نو درختاں نال بن کے جناب اعلیٰ پھانسیاں دتیاں گئیاں، کتنے جناب اعلیٰ شہید پاکستان تے جناب اعلیٰ بڑھن ویلے تیرے راوی جہلم تے ستلج تے جناب اعلیٰ جناب دے اندر جنہاں دی لاشاں پہ کے آئیاں، جنہاں نو کفن دے والا بھی کوئی نہیں سی، جنہاں تے جنازے پڑھن والا بھی کوئی نہیں سی، انہاں نے کس واسطے قربانیاں دتیاں کہ پاکستان کا مطلب کیا، دستور ریاست کیا ہوگا، دس مسلمان اولا شہیدان کی جواب دینا ہے، تو ہی تے میں بھی دس دے او بیٹی کی جواب دیوا گے انہوں کہ جناب اعلیٰ جنہوں اس واسطے مار دیتا گیا کہ وہ پاکستان بڑھن دے مطالبے کرنا لے دی بیٹی سی، دس مسلمان عثمانوں کی جواب دیوا گے جیدہ دودھ پیدا بچہ دی جھولی وچ سی تے قافلہ ہجرت کر کے پاکستان آ رہے سی، کمادچ لکے ہوئے سن دے بار سکھ مسلمانوں نو لب رہے، اس لبے دے اندروں بچہ جس ویلے رویا آیا، انہاں قافلے والے نے گھور کے مائی نو دیکھیا، تیرا بچہ رو رہا ہے، چپ کرا ہے نو، کہ انہیں اپنے بیٹے دا گلا دبا دیتا، گلا دبا کے دودھ پیدا بچہ مار دیتا، جس ویلے انہاں آکھیا ایتے جناب تیرا دعاواں نال مگیا پتر سی، اینو کیوں مارے آئی سڑا اللہ دے گھر وچ بہن والے مک چلی میری تقریر، عثمان نے آخری لفظ آکھے سن بچہ اللہ پھر دے دے گا، پتہ نہیں میں وہ پاکستان دیکھا گی کہ نہیں جتھے حضور دا دین ہوئے گا، سانو دسیا گیا ہے اتھے حضور دا دین ہو سی، اتھے بیٹیاں نو بی بی فاطمہ زہرا دی سیرت پڑھائی جائے گی، اس واسطے جا رہی ہے جس گلی وچ عورتاں مر گیا، ساڈے نوجوان بھائی اپنی نظراں جھکا لین گیا کیونکہ انہاں دیاں بھیڑاں نے گزرنا ہونا ہے، جس جگہ تے عزت نہیں لٹی جائے گی مسلمان دی، میں اس پاکستان ضرور جاواں گی، پتر اللہ پھر دے دے گا،
پتہ نہیں میں وہ وطن دیکھ سکاں گی کہ نہیں. دس مسلمان جدو اس ملک دے اندر نویں سال دے آغاز دے ہوتے غریباں دیاں بیٹیاں دیاں عزتاں دے مل لگ رہے ہون تے ہوٹلاں وچ زنا دیاں محفلاں سجیاں ہوئی ہون تیرے پی سی آواری تے میریٹ دے اندر جناب آلا رڈیاں جناب آلا انہاں دی لائن لگی ہوئے کہ رڈی بھی کلمہ پڑھن والی ہوئے تے جناب آلا اس طوائف نو خریدن والا تے ہونی عزت خرید کے انہاں مل لا کے زنا وچ مبتلا ہون والا بھی مسلمان ہوئے تے او ماں پشتی تے ہوئے گی اونی روح سوال تے کر رہی ہوئے گی کہ اجدا پاکستان بنانا سی میرا پتر بناون دی لوڑ کی سی اجدا ہی وطن بنانا سی پھر ساڈیاں عزتاں لٹاون دی لوڑ کی سی. ایک مہاجر بابا دستا ہے انہیں میری جوانی سی ادو تے پاکستان تے ہندوستان دے بارڈر دے اوتے جناب اعلی کہندا ہے ایک عورت جی دے بدن تے چھریاں لگیاں چاقو لگے تلواراں لگیاں زخمی ہوئی پئی تے جناب اعلی او دے کپڑے بھی پھٹے ہوئے. میں آکھیا چل بہن تینو پاکستان لے چلنا چل تیرا علاج کراواں گا. پتہ ہے اس عورت نے کی آکھیا اونے کہا تو جا بھائی میں پاک نہیں رہی میں ہندوؤں تے سکھاں دے ہتھوں ناپاک ہو چکی ہوں اس دھرتی تے قدم رکھن دے قابل میں نہیں رہی کیونکہ وہ دھرتی پاکستان ہے وہ دھرتی پاک ہے جتے سونے نبی دا نظام ہو سی کہ ہاں میرا دوپٹہ لے جا انہوں لے جا کے تو پاکستان دی آزاد فضا دے کسے درخت تے لٹکا دے یہ لوگاں نو دسی کتنیاں بہناں سن جو تہاڈی فضا وچ آون دے انتظار وچ ٹر گئیاں جو تہاڈا ملک دیکھن دے انتظار دے اندر ہی ٹر گئی وقت نے مہلت نہ دیتی ورنہ ہو بھی آ کے پاکیزہ دھرتی وچ رہندی تو مسلمان ہو وہ پشتیاں تے اوڑیاں نے انہاں دیاں روحاں جے انج دا ہی پاکستان بنانا سی جتے 14 اگست تے بھی قوم دیاں بیٹیاں جناب اعلی بے پردہ ہو کے موٹر سائیکلاں تے پھرن جتے چاند رات نو غیراں دے ہتھاں وچ ہاتھ دے کے مہندیاں لواون جتے جناب اعلی سردیاں تے گرمیاں دے کپڑیاں دی خاطر اسنا دے سودے کر کے آ جاون جتے یونیورسٹیاں دیاں لڑکیاں ایک پیزے تے آئس کریم تے عزت ویچ کے آ جاون ایک موبائل تے آبرو دے سودے کر کے آ جاون یہ جدا پاکستان بنانا سی تے پھر دسو ساڈیاں اسنا تے جانا دے دشمن کیوں بڑے پھر دسو دریاواں دے دریا لاشاں نال کیوں بھرے پھر پوچھو اپنے آپ کولو کہ وقت ہندوستان ہی ٹھیک سے اتنے نقصان دا مطلب کیا جتھے پاک نبی دی عزت نہیں ہو اس پاکستان دا مطلب کیا سانو دسو تے صحیح مسلمانوں کیا حق نہیں بڑھتا تہاڈا کہ تساں اس پاک وطن چھوڑ تحریک لبیک یا رسول اللہ دا ساتھ دیو تے دسو اے میرے وطن تیرے وارث مر نہیں گئے تیرے وارث اج بھی زندہ نے جنہاں 70 سال پرانا نعرہ دوبارہ اٹھایا ہے کہ پاکستان کا مطلب کیا ہاتھ اٹھا کے وہ بولے جڑا میرے نال متفق ہے جڑا نیت کر چکے آئے کہ آج تو بعد پرچی ووٹ سپورٹ ساری حضور دے دین واسطے آج تو بعد لبیک دی کریٹ تے مہر لا کے حضور دے دین نو تخت لے آنا ہے وہ ہاتھ اٹھا کے بولے پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ دستور ریاست کیا ہوگا در رسول پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ اجے الا اللہ دی ضربوں میں دی نہیں لگی جے میں دی لگنی چاہیے ہے پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ دستور ریاست کیا ہوگا در رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک
لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. گاڑا ہے جذبہ دیکھیا میری تھکاوٹ لے گئی. اللہ تانوں برکتاں دے. میں یہی دیکھنا چاہتا سا کہ لبیک دا نعرہ سن کے کسی دا منہ جناب بگڑے نا خوش ہو جائے کہ یار حضور دی گل ہوئی. اینو کوئی بندہ نواز شریف شہباز شریف دی محبت روکن دی کوشش نہ کرے بلکہ آکھے باقی سارے نعرے ختم ہن نوکراں دے نہیں ہن مالکاں دے نعرے ہون گے. لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. جاگ اٹھے ہیں اہل سنت تہاڈی اس بیداری دی نظر جناب اعلی انشاءاللہ جے تساں ایویں جاگ دے رہے تے پاکستان دے دشمن نس جاون گے اسلام دے دشمن نس جاون گے. ووٹاں تو پہلے انہاں نے ملک چھوڑ جانا ہے کیونکہ جاگ اٹھے ہیں. ہاتھ اٹھا کے جاگ اٹھے ہیں اہل سنت گونج اٹھا یہ نعرہ ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان ہمارا ہے. دور ہٹو اے دشمن ملت پاکستان پاکستان کو اب سب مل کر پاکستان بنائیں گے قبلہ اول اور کشمیر سے دشمن بار بھگائیں گے. بولو انشاءاللہ. پاکستان ہمارا ہے اور سارے کا سارا ہے. دور ہٹو اے دشمن ملت پاکستان. پاکستان کا مطلب کیا؟ سپیکر نہیں ہوئی انہاں دی بھی تے آواز دا پتہ لگے نا ایک ہی طرح بول دے پہلے تسی بھی بغیر سپیکر دے بولو. پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ مصطفیٰ کریم دے غلامو تساں چاہندے ہو کہ حضور دا دین آوے تاکہ ٹرمپ نو کرارا جواب دتا جائے. کیڑا کیڑا چاہندا ہے انشاءاللہ جدو حضور دا دین آنا ہے پھر ٹرمپ دیا دھمکیاں قبول نہیں کیتیاں جانیاں. پھر غوری عبدالی شاہین سیٹ کر کے دسنا ہے پترا تیری ناساں سے کیے تیرے وطن دے ٹوٹے نہ کر دیتے دھرتی تو مٹا نہ دیتا تینوں پھر آکھیے کہ تاریخاں وچ بھی شاید نہ ہوئے ایویں کدی کدی کوئی کہندا ہوئے دھرتی پہ کوئی امریکہ بھی ہوتا تھا لیکن انہوں نے پاکستان سے پنگا لیا اور پاکستان کے شیروں نے اس کے ٹکڑے ٹکڑے کر دیے اور بتا دیا کہ پاکستان کا مطلب کیا. پاک فوج نے ایسا حملہ کیا کہ جناب اعلیٰ نیٹو اور تمام امریکی کتے نیست و نابود ہو گئے اور دنیا بول پڑی کہ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ کیونکہ ہم ہیں اہل سنت ہم نے پاکستان بنایا تھا ہم نے ہی انگریز یہاں سے انگلستان بھگایا تھا ہم نے ہی وہ پرچم تھاما جس پر چاند ستارہ ہے. دور ہٹو اے دشمن ملت پاکستان ہمارا ہے. پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ لو جی مالک کریم ریاض الجنت کمیٹی دے سارے اہتمام و انظام نو قبول فرمائے. تحریک لبیک یا رسول اللہ دے ساتھیاں دا آنا قبول فرمائے.
حضرت علامہ مولانا حافظ محمد شفیق چشتی صاحب اس علاقے دے ذمہ دار نے تے جنہاں نو ساڈی گل پئی ہے پلے وہ انہاں نال رابطہ کر کے تحریک دی رکنیت بھی حاصل کرو تے نیت کرو کہ میں حضور دا دین تخت تے لے آنا ہے پیارے ہو اے او تحریک ہے جنہاں نام لینا بھی ثواب جیندے ووٹ منگنے بھی ثواب جیندی پرچی دینا بھی ثواب یہ علماء بیٹھے نے پوچھی نہ کولو کہ جہاد دے اندر اللہ دے دین نو جناب بلند کرن واسطے جیڑا گھوڑا پالیا جائے اس کو گھوڑا بھی تلسی اس گھوڑے دی جناب لید تے پیشاب بھی نیکیاں میں تلسی یار جے اللہ دے دین نو تخت لے آن واسطے گھوڑا دوڑاؤ او گھوڑا تے تلے تے جے اللہ دے دین نو تخت لے آن واسطے پرچیاں واسطے تو گھر گھر دے جناب دروازے کھڑکان واسطے ٹرے تیرا موٹر سائیکل بھی تلسی تیری کار بھی تلسی تیرے پیراں نو لگی مٹی بھی تلسی حتیٰ کہ تیری پرچی بھی تلسی کہ تو آکھیا سی کہ میں اس واسطے پرچی منگی ہے کہ آیا آیا دین آیا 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 دین آیا آیا پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ آخری نعرہ تاجدار ختم نبوت والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ہو سلام شمع بز میں ہدایت پھیلا وقت گزرا